أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. بڑی محبت نال درود شریف پڑھو. اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه صلاة وسلاما عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. صدر محترم خطیب مسجد، انتہائی قابل صد احترام علماء کرام، میرے بزرگوں دوستو، میں تے تسی اج ایک واری پھر اللہ وحدہ لا شریک دا سچا سچا سونا دین سنان واسطے سنن واسطے جمع ہوئے ہیں. اللہ تعالیٰ اتھے میرا تواڈا آنا قبول فرمائے. میرے جس دوست بزرگ نے، بہن بھائی نے اج دی اس بابرکت روحانی
اور مقدس محفل واسطے کسے طرح بھی میرے ایس عزیز نال ایدی ٹیم نال کوئی تعاون کیتا ہے، اللہ تعالیٰ میریاں او دیاں سب حاضرین سامعین دیاں ساریاں دینی دنیاوی مشکلاں آسان فرمائے۔ اللہ تعالیٰ مینوں تانوں سب نوں صدیق اکبر دے آقا، فاروق اعظم دے مولا، عثمان غنی دے ملجا، حیدر کرار دے ماوا، حضرت سیدنا قاسم عبداللہ ابراہیم، سیدہ شہیدہ زینب رقیہ ام کلثوم تے خاتون جنت فاطمہ زہرہ دے ابا جان تے حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ کافی سالاں بعد میں آج اتھے حاضر ہوئے ہیں، شاید واز واسطے 7-8 سال بعد، اج ہی پتہ لگا تے بڑا افسوس ہویا کہ ساڑھے ایک بڑے مہربان اتھے دے رانا بشیر صاحب، حاجی بشیر صاحب، حاجی بشیر گجر صاحب، حاجی بشیر صاحب وہ انتقال فرما گئے نے۔ اللہ تعالیٰ جدوں بھی اتھے آیا بڑی محبت نال بڑے پیار نال ملے، اللہ تعالیٰ انہاں دی قبر منور فرمائے، قبر معطر فرمائے، اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ ساڑھے جننے بھی دوست احباب دنیا تو پردہ کر گئے نے، اللہ تعالیٰ سب دی مغفرت فرمائے۔ ساڑھا بھی وقت آنا ہے، پتہ تو نہیں لگدا نا، اج میں پچھلے بدھ نو شاہ صاحب رحمت اللہ علیہ، سید شبیر حسین شاہ صاحب رحمت اللہ علیہ فوت ہو گئے۔ اساں بھی جانا ہی ہیں، اللہ سونے نبی پاک دا صدقہ ساڑھا جدوں وقت آوے ساڑھا خاتمہ ایمان تے فرمائے۔ زمانہ بڑا نازک ہے، سچیاں گلاں کئیاں لوکاں نو ہضم نہیں ہوندیاں، یا تے انہاں چ ضد ہوندی ہے جڑے سچی گل ہضم نہیں کر سکدے، یا علم نہیں ہوندا۔ بہرحال پرواہ لوکاں دی نہیں کرنی چاہیے، ڈر اللہ رب العالمین دا چاہیے۔ میں تواڈے سامنے اج 3 مسئلے بیان کرنے نے، اللہ تعالیٰ مینوں اے مسئلے کر کے اپنی قبر صحیح اور ٹھنڈی کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام نو شانہ بڑیاں عطا فرمائیاں نے۔ ایک شان، ایک کمال اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو اے عطا فرمایا کہ اللہ نے اپنے محبوب نو غیب دا علم عطا فرمایا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ جدوں ساڑھے جید علماء اے مسئلہ بیان کردے نے کہ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام نو غیب دا علم عطا فرمایا ہے، تے کئیاں دوستانوں بڑی غلطی لگ دی، یعنی توبہ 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 توبہ، اے عقیدہ نہیں رکھنا چاہیے۔ یہ پوچھا جائے کیوں، اگوں سانو سمجھان دی کوشش کردے نے کہ ویکھو غیب دا علم اے اللہ دا خاصہ ہے، اے صرف اللہ کولے غیب دا علم۔ جے اللہ تو بغیر کسے ہور واسطے غیب دا علم من لئیے تے شرک بن جائے گا۔
اس واسطے نبی کریم علیہ السلام واسطے غیب دا علم مننا اے شرک فی صفات ہے، اے عقیدہ رکھن والے دا تڑک کر کے نکاح ٹوٹ جاندہ ہے۔ کئیاں دوستانوں یہ غلطی لگتی ہے۔ اچھا اے گل تے بالکل صحیح ہے کہ جڑا بدبخت اللہ جئی کوئی صفت، اللہ جیا کوئی کمال کسے مخلوق کے منے او بے ایمان مرتد بن جاندہ ہے، اے دے تے شک کوئی نہیں۔ لیکن کئی واری ایک ہندہ ہے، انج ہندہ ہے کہ خالق اور مخلوق دوواں تے لفظ ایک ہندہ ہے، صرف لفظ ایک کون نال شرک نہیں بندہ، شرک ادوں بنتا ہے جدوں معنی چ بھی برابری ہوئے، جے معنی چ برابری نہ ہوئے تے لفظ ایک آن نال شرک نہیں بنتا۔ سبحان اللہ۔ اے دیاں میں 3-4 مثالاں دے کے گل نوں سمجھانا۔ بولو اللہ تعالیٰ زندہ ہے کہ نہیں؟ اچھی کہہ دیو اللہ کی ہے زندہ، تو میں تے تسی اسی بھی زندہ، او بھی زندہ آ بھی زندہ، شرک بن جائے گا؟ نہیں، کیونکہ لفظ ہی ایک آیا ہے نا، دو آتے مانا تے ایک نہیں نا۔ اللہ نو کنے زندہ کیتا ہے بھئی؟ وہ تے آپ ہی ہے۔ تے تینوں میں نو کنے زندہ کیتا ہے؟ اللہ نے۔ میں تے تو زندہ ہون وچ پھر زندہ رہن وچ اللہ دے محتاج تے میرا اللہ کسے دا محتاج نہیں۔ تو بھئی جدوں اینا فرق آ جائے لفظ ایک کون نال شرک نہیں بندا۔ مسئلہ سمجھ آ گیا ہے نا؟ ایک مثال اور سن لو۔ ایتھے یار کو حکیم صاحب تو نہیں بیٹھے ہیں؟ چلو تواڈے علاقے دا کوئی مشہور حکیم بیٹھا حکیم صاحب ایتھے؟ ہیں؟ نہیں پوچھنا نہیں اساں، شاید نبض ہی نہ دکھانی ہوئے۔ اچھا کوئی حکیم صاحب ایسے تواڈے علاقے دا مشہور کو نا شاہ آندا کسے نو؟ ہاں حکیم جالی جانی؟ اچھا میں کہ جالی ہے حکیم جانی۔ لو جی اے جانی صاحب بھی حکیم، اور چلو نجدی سے ایسا مسئلہ سمجھانا ہے کہ اللہ کرے میں تے نجدیاں نال بھی پیار کرنا ہے اس واسطے کہ متا اللہ کریم انہوں نے ہدایت دے دے جنم جان تو بچ جان جے آ جان سارے کسے نال دیکھو گناہ نال نفرت کرو، گناہگار نال نہیں ہے۔ کی پتا اللہ بڑا بے نیاز ہے۔ اسی جڑے صوفی بنے پھر دے ہیں نا، بڑے صوفی تے مولوی تے بڑے نیک تے جنتی، کی پتا اللہ بے نیاز ہے۔ مرن لگیاں او مسلمان ہو جائے اسی بے ایمان ہو جائیے، اللہ بڑا بے نیاز ہے۔ اس واسطے اللہ کو ہر وقت خیر ہی منگنی چاہیے، او پریا او دا جانی ہے جدا توڑ چڑھے۔ اچھا اے حکیم صاحب حکیم جانی، اے بھی حکیم، اللہ بھی حکیم۔ انہو علیم حکیم، اللہ بھی حکیم، جانی صاحب بھی حکیم۔ خالق اور مخلوق دونوں تے لفظ ایک آ گیا کہ نہیں آ گیا؟ آ گیا۔ تے شرک بن جائے گا؟ نہیں، لفظ ہی ایک آیا ہے نا، مانا تو ایک جا نہیں نا۔ جانی حکیم ہے کی مانا؟ اے پڑیاں بنن والا، نبض ویکھن والا، دوائی دین والا۔ اللہ حکیم ہے کی مانا؟ حکمتاں عطا فرمان والا۔ لفظ پاویں ایک ہوئے مانے فرق ہوئے تے شرک نہیں بندا۔ لو جی ایک اور مثال سن لو۔ اللہ تعالیٰ سمیع بصیر ہے کہ نہیں؟ ہے۔ سبحان الذی اسری بعبدہ لیلا لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى
الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. بولو اللہ سمیع بصیر ہے نا. اللہ تو یار تینوں مینوں بھی سمیع بصیر فرمایا ہے. 29 سپارہ سورۃ الدہر. اللہ تعالیٰ ارشاد فرماندہ خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. اساں انسان نو مکس نطفے چو پیدا فرمایا تاکہ اے دی پرکھ ہو جائے. پھر اساں انو سمیع وی بنایا بصیر وی بنایا. اللہ بھی سمیع بصیر سندہ ویندہ. میں تے تو بھی سمیع بصیر اسی بھی سندے تے وینے ہاں. لفظ تے دوواں تے کہا گیا ہے. شرک نہیں بنے گا کیونکہ معنی چ برابری نہیں. اللہ سندہ ویندہ ہے. اللہ نو یہ سنن تے ویکھن دی طاقت کنے دیتی ہے؟ وہ تے آپ ہی ہے. تے تینوں مینوں سنن تے ویکھن دی طاقت کنے دیتی ہے؟ اللہ نے. اسی سنن ویکھن چ بھی اللہ دے محتاج تے میرا اللہ کسے دا محتاج. اینا فرق ہوئے لفظ ایک کون نال شرک نہیں بندا. ایک اور مثال سن لو. اللہ تعالیٰ رؤوف رحیم ہے کہ نہیں ہے؟ ان اللہ بالناس لرؤوف رحیم. اللہ رؤوف بھی ہے رحیم بھی ہے. پر جدوں اللہ تعالیٰ نے 11ویں سپارے چ اپنے محبوب علیہ السلام دی نعت شریف پڑھی تھی اللہ نے اے شانہ تے محبوب نو بھی عطا فرمائیاں. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ بھی رؤوف رحیم. نبی کریم علیہ السلام بھی رؤوف رحیم. خالق اور مخلوق اللہ تے محبوب دوواں تے لفظ ایک آ گیا ہے. شرک نہیں بنے گا کیونکہ معنی جے ایکو جیا نہیں. اللہ نو رؤوف رحیم کنے بنایا ہے؟ وہ تے آپ ہی ہے. تے نبی کریم علیہ السلام نو رؤوف رحیم کنے بنایا ہے؟ اللہ نے. نبی کریم علیہ السلام رؤوف رحیم ہون وچ وی اللہ دے محتاج تے میرا اللہ کسے دا محتاج. تے جدوں اینا فرق آ جائے نا لفظ ایک آن نال شرک نہیں بندا. اینیاں مثالاں نال گزارا ہو گیا یا 2-4 مثالاں اور دے دیاں؟ ہو گیا گزارا. چلو اگے چلیے جی. اسی طرح ہی لفظ علم غیب اللہ واسطے بھی بولیا جاندہ ہے. تے لفظ علم غیب نبی کریم علیہ السلام واسطے بھی بولیا جاندہ ہے. تے جڑا بدبخت نبی کریم علیہ السلام دے علم غیب نو اللہ دے علم غیب جیا مننے برابر مننے بالکل اونجدہ مننے او تے مشرک بے ایمان ہے. تے جے کوئی فرق نال مننے تے لفظ ایک کون نال شرک نہیں بندا. اسی اہل سنت و جماعت جی اسی نبی کریم علیہ السلام واسطے علم غیب مندیاں تے بڑے فرق نے اللہ دے علم تے نبی پاک دے علم دے درمیان. میں کوشش کرانگا تو اڑے سامنے 7 فرق بیان کراں. تے اے او مسئلہ ہے جڑا ساڑھے امام اعلی حضرت امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے 7 فرق بیان کیتے نے. مصیبت ہے لوکاں نو نہ انہاں دا پتہ ہوندا ہے نہ اصل مسئلے دا پتہ ہوندا ہے تے ایویں ٹاں ٹاں تے ٹوں ٹوں تے پیں پیں تے پوں پاں کرنی شروع کر دیندے نے.
وہ پہلے بھائی ساڈا عقیدہ تے سمجھ ساڈا عقیدہ ہے کی اللہ دا سارا علم ذاتی تے نبی کریم علیہ السلام دا سارا علم عطائی مطلب کہ اللہ کو جنہ بھی علم ہے نا سارا او دا اپنا کسے نے اللہ نو نہیں دیتا تے نبی کریم علیہ السلام کو جنہ بھی علم ہے نا ایک ذرے دا علم بھی اپنا نہیں جنہ بھی علم ہے سارے دا سارا اللہ دا دیتا ہے اللہ دا عطا کیتا ہے اللہ دا بخشے ہے پہلا فرق دوجا اللہ دا سارا علم قدیم نبی کریم علیہ السلام دا سارا علم حادث قدیم تے حادث لفظ دو اوکھے بول پہ عام مجبوری ہے مولویاں دی بولی ہے میں مطلب سمجھان دی کوشش کرانگا اللہ دا جنہ بھی علم ہے نا اے سارا ہمیشہ تو تے نبی کریم علیہ السلام دا جنہ بھی علم ہے نا اے ہمیشہ تو نہیں نبی پاک نو اودوں علم آیا جدوں اللہ نے علم عطا کیتا اللہ دے دین تو پہلے نبی کریم علیہ السلام نو کسے شے دا علم نہیں سی اے جنہ بھی علم سونے دا حادث ہے اللہ دا علم قدیم ہے آج کی تاریخ ہے 15 اکتوبر سن 2010 میں تقریر کر رہے ہیں تسی تقریر سن رہے ہو تے پنڈ کیڑا ہے پھرالا مسجد کیڑی ہے جامعہ مسجد غوثیہ اج دے جلسے دا اللہ نو ادوں بھی پتا سی جدوں میں نہیں سا تسی نہیں سو سبحان اللہ آج دے جلسے دا اللہ نو ادوں بھی پتا سی جدوں حضرت آدم نہیں سن حضرت حوا نہیں سن آج دے جلسے دا اللہ نو ادوں بھی پتا سی جدوں جبریل نہیں سی نبی پاک دا نور بھی نہیں سی اللہ نو ایس جلسے دا ہمیشہ تو پتہ ہے تے نبی پاک نو ایس جلسے دا کدوں پتہ لگا جدوں اللہ نے اے جلسہ نبی پاک نو وخایا اللہ دے وخان تو پہلے نبی پاک نو ایس جلسے دا علم نہیں سی اللہ دا علم ہمیشہ تو نبی پاک دا علم ہمیشہ تو نہیں اودوں تو ہیں جدوں تو اللہ نے عطا فرمایا سبحان اللہ کنے فرق ہو گئے دو انہوں تقریر نہ سمجھو آج ایک لیکچر ہی سمجھ لو تربیتی نشست ہے تیسرا فرق اللہ دا علم وددا نہیں جائے ود سکدا بھی نہیں پر نبی پاک دا علم ودی جاندہ ہے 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 سبحان اللہ کئی بندے کور کے ویکھن لگ پہنے مطلب اللہ دی شان کٹا دیتی اور نہیں قسم والی گل جی اللہ دا علم نہیں وددا ود سکدا ہی نہیں کیوں وددا او دا جدا پہلے تھوڑا ہوئے میرا اللہ دا علم تے کدی تھوڑا ہویا ہی نہیں نا نعرہ تکبیر اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی تو جدو نبی پاک علیہ السلام دی واری آئی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قل رب زدنی علما اے پیارے محبوب ساڑی بارگاہ چرز کریا کرو دعا منگیا کرو پروردگار میں مصطفیٰ دے علم دے اندر اضافہ فرما اللہ دا علم وددا نہیں ود سکدا نہیں پر نبی پاک علیہ السلام دا علم پاک ودی جاندہ ودی جاندہ ودی جاندہ ودی جاندہ سانو نا مخالف تو انو ایک گیڑا دیندہ ہوندہ ہے چکر ثابت کرو ہر وقت ہر شاید علم نبی پاک نو ایسی بھائی ساڑھا یہ عقیدہ نہیں ہر وقت ہر شاید علم نبی پاک نو
نا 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 نبی پاک دا علم تے ودی جاندا پتہ لگا ہر وقت ہر شے دا علم او کدوں آیا ہر وقت ہر شے دا علم کدوں آیا کہ خاص ٹائم آیا جدوں اللہ نے ہر شے مصطفیٰ دے سامنے ظاہر کر دی سبحان اللہ ہاں جی کنے فرق ہو گئے نے 3 اللہ رحمان ہے کہ نہیں تو نبی کریم علیہ السلام رحمت للعالمین ہیں کہ نہیں ہیں ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ یار کوئی زبان خاموش نہ رہا کرے سبحان اللہ کہن نالنا اللہ جنت ہے ساڑھے نام دا ہے کو بوٹا لا دیندہ ہے سبحان اللہ جدو معراج دی رات نبی کریم علیہ السلام واپس آئے نا 7ویں آسمان تے ابراہیم علیہ السلام تشریف فرما سن انہوں نے نبی پاک علیہ السلام دے رائیں سانو ایک سنیا دیتا ہے اوے محبوب دی امت سن لو جڑی جنت تو آڑے حصے آنی نا رڑا میدان ہے وہ کوئی پھول بوٹا نہیں جے تے اپنے حصے دی جنت بوٹے لاؤ بوٹے وہ کیویں لگ دینے بوٹے پڑھ دے رہا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے پڑھو گی اللہ تعالیٰ تو آڑے نام دا ایک بوٹا جنت چلا دے گا اور نہیں حدیث شریف پڑھی کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا ایتھے اللہ نو راضی کرن واسطے مسجد بنائے گا اللہ دے واسطے جنت دے اندر ایک محل بنائے گا وہ تواڈے جڑے حصے جنت ہونی نا اوتھے محل بنن گے ہے رڑا ہونا سی اپنی ہمت دے نال ہی اوتھے بوٹے لانے نے محل بنانے نے رڑی جنت وچ رہنا تے چپ کر کے رہی جاؤ بولو کھ نہ جے محل بنانے نے بوٹے لانے نے نہراں بگانیاں تے پھر اللہ دا ذکر خوب کریا کرو اچھا نبی کریم علیہ السلام رحمت للعالمین ہیں نا ہیں کوئی شک نہیں قرآن فرماندہ ہے تو نبی کریم علیہ السلام رحیم بھی ہیں کہ نہیں ہیں میں ہونے نہیں آیت پڑھی وَبِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ سرکار رحیم ہیں رحمت للعالمین ہیں لیکن اس دے باوجود اسی نبی کریم علیہ السلام نو رحمان نہیں کہیں دے کیونکہ رحمان کنوں کیا جاندہ ہے صرف اللہ تعالیٰ نو ایسے طرح نبی کریم علیہ السلام نے غیب دیاں خبران دیتیاں نبی کریم علیہ السلام نو اللہ تعالیٰ نے غیب دا علم عطا فرمایا نبی کریم علیہ السلام نو اللہ تعالیٰ نے غیب تے مطلع فرمایا ساریاں گلنا ٹھیک نے حق نے پر انیاں شانہ دے باوجود بغیر تعویل دے اسی نبی کریم علیہ السلام نو عالم الغیب نہیں کہیں گے عالم الغیب بغیر تعویل دے اسی صرف اللہ وحدہ لا شریک نو کہنے سبحان اللہ اے مسئلہ چنگی اتنا سمجھ لینا عالم الغیب اسی کنوں کہنے ہیں صرف نبی پاک نو عالم الغیب نہیں کہیں دے جس طرح رحمان نہیں نہ کہیں دے رحیم ہون دے باوجود رحمت للعالمین ہون دے باوجود اسی رحمان نہیں کہیں دے اسی طرح اسی نبی کریم علیہ السلام نو غیب دیاں خبرہ دین دے باوجود غیب دا علم ہون دے باوجود عالم الغیب نہیں کہیں دے عالم الغیب صرف اللہ وحدہ لا شریک نو کہنے ہیں سبحان اللہ کنے فرق ہوگا بھئی 4 5واں فرق یہ ہو سکتا ہے کہ نبی کریم علیہ السلام دا کسے وقت کسے شے وال دھیان نہ ہوئے یہ ہو سکتا ہے اے نہیں ہو سکتا کہ اللہ دا علم کسے شے دی
کسے نکر وال کسے وقت متوجہ نہ ہوئے، اے نہیں ہو سکتا۔ تے اے ہو سکتا ہے کہ سرکار دا دھیان کسے وقت کسے پاسے نہ ہوئے۔ کی ہے جی مائک، یہ مسجد دا یا پیر صاحب دا؟ تواڈے والا کیڑا؟ پیر صاحب تواڈا مائک ہے، اس مائک دے اندر وہ کنگرے کنے نے؟ میں کہنا دا نہیں دھیان کہ یہ کنگرے کنے نے۔ میں تواڈے سامنے موجود ہاں، 57 سال تک میں اپنے آپ ویکھیا، میری 57 سال عمر ہے۔ مینوں پتا ہے میرے جسم دے اندر کنے خون دے قطرے نے، کنے وال نے، جسم دے ذرے کنے نے، مینوں نہیں پتا، پتا ہی نہیں۔ اے نہیں ہو سکتا کہ اللہ نو کسے شاید ہی کسے نکر دل دھیان نہ ہوئے، اے نہیں ہو سکتا۔ یہ ہو سکتا ہے نبی پاک دا کسے وقت کسے شے ول دھیان نہ ہوئے، یہ ہو سکتا ہے۔ ذرا ایک منٹ کھڑے ہو تسی، ہاں کی نام ہے تہاڈا؟ محمد ادریس۔ کی کر دے ہو؟ دکان کا دی منیاری دی۔ ابا جی دا کی نام ہے؟ محمد عالم۔ اچھا گل پوچھنی تہاڈے کولوں، جدوں میں تہانوں کھڑا کیتا سی تہاڈا دھیان اس ویلے میرے وال سی یا اپنے ابا جی وال؟ میرے وال سی۔ ابا جی دا علم ہے سی، دھیان ادھر نہیں سی، دھیان ادھر نہیں سی۔ انجی یہ ہو سکتا ہے سونے نو علم تے ہوئے لیکن دھیان کسے وقت کسی اور پاسے ہوئے۔ اللہ دا علم کائنات دے ہر گوشے، ہر شے دی، ہر نکر وال ہر وقت، لیکن اے ہو سکتا میرے مدنی پاک دا کسے وقت کسے شے وال دھیان نہ ہوئے، کیونکہ او خالق مصطفیٰ مخلوق نے۔ کتنے فرق ہو گئے بھئی؟ 5، 6واں فرق۔ اللہ نہیں جے بھول سکتا، اسی ٹل لا لئیے اللہ نو نہیں بھلا سکتے۔ ساری دنیا نبیاں دے بشمول زور لا لین لا ہی نہیں سکتے، زور لا بھی لین اللہ نو کوئی نہیں بھلا سکتا۔ اللہ تعالیٰ نہیں بھلدا، اللہ نو کوئی نہیں بھلا سکتا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا كَانَ رَبُّكَ نَسِيًّا، تہاڈا رب نہیں جے بھلدا۔ اچھا نبی کریم علیہ السلام آپ تے نہیں سن بھلدے، آپ نہیں سن بھلدے، کیوں؟ اللہ نے ارشاد فرمایا سَنُقْرِئُكَ فَلَا تَنْسَى إِلَّا مَا شَاءَ اللَّهُ، حبیب پیارے اسی تانوں پڑھاواں گے، جدوں اسی تانوں پڑھاواں گے پھر تسی بھلو گے نہیں، إِلَّا مَا شَاءَ اللَّهُ۔ ہاں جدوں اللہ چاہے گا ادوں بھلو گے، وگرنہ تسی بھلو گے نہیں۔ سرکار آپ نہیں سن بھلدے۔ یہ آپ کیوں نہیں سن بھلدے؟ اس واسطے کہ پڑھاؤنا اللہ ہے نا۔ اچھا پھر ایک اور سن لو، جدوں نبی کریم علیہ السلام کو جبریل علیہ السلام وحی لے کے آنی شروع ہوئے نا، اچھا دسو گل کوئی اوکھی تو نہیں شروع ہو گئی؟ سمجھ آ رہی ہے نا؟ اچھا جبریل نے آ کے پڑھنا نا، سرکار دے سامنے وہی پڑھنی، کہ نبی کریم علیہ السلام نے نالے او دے وال دھیان نال سننا تے نالے جلدی جلدی یاد کرن واسطے اپنی زبان نو ہلانا۔ بس جبریل نے کہنا اقرا بسم ربک الذی خلق، سرکار بھی نال کہنا اقرا بسم ربک الذی خلق، سرکار بھی نال نال پڑھنا۔ نبی کریم علیہ السلام نو محنت کرنی پیندی سی ڈبل، ایک سننا ایک نال زبان دے
پڑھنا تو یارو اللہ تے نبی پاک تے ایڈا مہربان ہے رب نے تے قرآن پڑھان لگیاں بھی نبی پاک نو اوکھا کیتا ہی نہیں نا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا تحرک به لسانک لتعجل به سونے محبوب قرآن نو یاد کرنے واسطے نہ اپنی زبان نو ہلان دی تکلیف بھی نہ دے کیوں ان علینا جمعہ وقرآنا اے پیارے حبیب اس قرآن نو تیرے سینے دی اندر جمع کرنا بھی ساڈا ذمہ تے حبیب پیارے تیری پاک زبان تے جاری فرما دینا اے بھی ساڈا ذمہ نہ محبوب اپنی زبان نو نہ ہلا چونکہ سرکار دے سینے چ قرآن جمع کرنا اے اللہ تعالیٰ نے اپنے ذمے لے لیا سی اس واسطے نبی کریم علیہ السلام نو دنیا دا کوئی مائی دلال بھلا نہیں سی سکدا سرکار نہیں سن بھول دے لیکن کدی کدی اللہ بھلا دیندا سی کدی کدی ایک دو باری انج ہویا نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی کچھ رکعتاں رہ گئیاں سرکار نے سلام پھیر دیتا ایک صحابی جدا نام ہے ذل یدین وہ بولے اقصرت الصلاۃ وام نسیت یا رسول اللہ آقا نماز ہی چھوٹی ہو گئی ہے یا تسی بھول گئے ہو تو سرکار ایڈے بھول گئے سن سرکار نے فرمایا کل ذالک لم یکن کچھ بھی نہیں ہویا سرکار اینے بھول گئے سن ہن دیکھو گل ایک ہی ہوندی ہے بس انداز بیان مختلف ہوندا ہے اے حدیث شریف میں بھی بیان کر رہے ہیں یہ حدیث شریف دوسرے ساتھی بھی بیان کر دینے بس ان آگے ہاتھ جوڑ کے درخواست ہے ذرا سوچیا کرو تہاڈا طرز فکر کی ہے دوسرے ساتھی بیان کریں گے آخر گے نبی تے ساڈے چ کی فرق ہے اسی بھی بھولدے ہیں نبی بھی بھول جاندا سی بس وہی دا ہی فرق ہے نا اور فرق کد ہے لوکی انج بیان کریں گے پر جو سنی بیان کرے گا تو ہور انداز نال بیان کرے گا سنی آکھے گا اے نبی بھلے کیوں او یارو نبی آپ نہیں سی بھلے اللہ نے بھلایا سی کیوں اسی نماز وچ بھلدے ہیں کہ نہیں بھلدے تے بھلنا کم چنگا کہ ماڑا ماڑا چنگا تے نہیں نا کم تے نماز وچ اسی کریے کم ماڑا تے سانو پھینٹا لگنا چاہیے کہ نہیں اور رکعتاں پڑھنیاں ہن 4 پڑھ لیے 3 تے کم چنگا کہ ماڑا ہے ماڑا کم ہے نا اے ماڑا کم ہے بھول جانا سانو چاہیے سی پھینٹا لگنا پر اسی کنا کو پھینٹا کھاندے آئے اللہ تعالیٰ ساڈے تے بڑا مہربان ہے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو پہلے بلایا سونیا پل تاکہ تیری امت دا نماز وچ بھول جانا بھی تیری سنت بن جائے اے کوئی واعظانہ خطیبانہ گل نہیں موطا امام مالک دی حدیث موجود ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انی لانسا او انسا لاسنا میں پلدا بلکہ میرا اللہ مینوں پلاندا تاکہ لوگوں تواڈے واسطے میرا پلنا سنت بن جائے اللہ آمین سعید اسد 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 میرے دوستو بزرگو سعید اسد تواڈی توجہ ایک گل ول مبذول کراندے ہیں عرض کرنا چاہندا ہے ساڈا تے دوسریاں دا ایک طرز فکر ہے ساڈی عوام بھی سنے گی جدوں سنے گی سونے دی شان سنے گی اج جدوں چھوٹی جی گل بھی سندی ہے دل نوں بڑا تجگا لگدا ہے سعید اسد کی کہہ رہے ساڈے نبی بھول جاندے سن بھلا بڑا تجگا لگدا ساڈے سنان والے بھی نبی پاک دیاں شاناں ہی سناندے نے میں اے نہیں کہندا ساڈا جنہ بھی افراد نے ساڈے جننے خطیب نے کوئی بہت بڑے علامہ
माने, कोई थोड़ा पढ़िया, कोई उस तो ज्यादा, कोई उस तो ज्यादा, कोई उस तो ज्यादा। हाँ भावें कोई जिन्ना भी अनपढ़ क्यों ना खतीब होवे, जदों भी आन के स्पीकर दे सामने गल करेगा, भावें मन कड़क रिवायत बयान करे, लेकिन बयान उवा करेगा जिदे सोने दी शान होवे। पर दूजे बेलियां दा हाल है, जदों भी तकरीर करनगे, जिड्डा पढ़िया बंदा होएगा ओडा नबी पाक दी शान नू घटाउण दी कोशिश करेगा। लोग भी उन्हां दे होई कहणगे ऐसी गल कर जिदे नाल नबी दी शान विच फर्क पवे। नामिया मुहम्मदुन फरकुम बैनन नास, बुखारी शरीफ दी हदीस है, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरी जात लोकां दे दरमियान फर्क करन वाली जात है। ओ सोने नाल प्यार पा, सोने दी शान बयान कर, हर गल सोने दी शान बयान कर, ताकि अल्लाह ताला तेनू अपना खास कुर्ब अता फरमा देवे। नारे तकबीर, नारे रिसालत, या रसूल अल्लाह, हैदरी, या अली। सुभान अल्लाह। ना सोने दी शान ही बयान करया करो, पहलू शान वाला लभ्या करो शान वाला। जे साडे ही वर्गे सन ते कलमा पढ़न दा की फायदा भी साडे ही वर्गे सन, कोई फर्क ही नहीं से कलमा क्यों पढ़े। सारा जोर ला देने लगे जी साडे ही वर्गे सन, दो अखां सन ते दो लत्त सन ते दो पैर सन ते दो हत्था सन ते दो कन्न सन ते दो, बस साडे ही वर्गे, सिर्फ वही दा फर्क है ना, ये ना कह बड़ा ही फर्क है। मैं तो तू हाथ लाई जाइए ना इंज करी जाए तो कख नहीं आंदा, सोना इंज करदा सी चन्न हो जांदा सी आया। बड़ा ही फर्क है ना, इंज ना कह। सबसे औला नबी, सबसे बाला नबी, सबसे बाला और सारे ऊंचों से ऊंचा समझिए जिसे, सारे ऊंचों से ऊंचा समझिए जिसे, है उस ऊंचे से ऊंचा हमारा नबी, सबसे औला नबी, सबसे बाला नबी, सबसे बाला वाला नबी। ओए मुल्क कौनैन में अंबिया ताजदार, तो नबी सारे ही शान वाले ने। मुल्क कौनैन में अंबिया ताजदार, ताजदारों का कहमा भी, ताजदारों का हमारा नबी, सबसे औला हमारा नबी। कितने फर्क हो गए ने? 6, 7वां फर्क। लोगों को गलती लगती है, सुन्नी नबी पाक दे इलम नूं अल्लाह दे इलम दे बराबर मनते हैं। तौबा तौबा, असी किवें अल्लाह दे इलम दे बराबर मन सकते हैं? असी तो बड़ा फर्क मनते हैं अल्लाह दे इलम ते नबी पाक दे इलम दे दरमियान। जो असी कहने हो समझ, असी अल्लाह दे बराबर नहीं मनते। कितना को फर्क है नबी पाक दे इलम दा ते अल्लाह दे इलम दा? नबी पाक नूं अल्लाह ने जिन्ना इलम दिता है या जिन्ना हाले देना है, वो सारे इलम नूं असी एक कतरा जे मन लीए। किन्ना मनीए? एक कतरा। सारा इलम अल्लाह सिमटा के कतरे च लै आवे। अल्लाह दा इलम पता है उस कतरे नालों किन्ना ज्यादा है। तुहाडे इथों नहर किहड़ी लंघदी है नेड़े बई? हैं? रोड गुड? क्या मैं पहली बारी ना सुने रोड गुड।
روڈو کوڈو روڈو کوڈو اچھا اے روڈو کوڈو نہر چ کنے قطرے نے پانی دے بھئی بلے پتہ نہیں کنے کروڑ قطرے ہونے نے خرباں قطرے ایک قطرے نالوں روڈو کوڈو نہر جڑی ہے دے قطرے زیادہ اے نہر نکلی کتھوں چناں چوں نکلی ہونی ہے نا راوی تو کوئی چناں تو چناب چ راوی والی یار پرے پرے رہندیاں نے یہ چناب چوں نکلی تے دریا چناب وچ کنے قطرے ہوندے نے پانی دے بلے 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 اس ایک قطرے نالوں دریا چناب دے قطرے بہت زیادہ ایک قطرے نالوں اے چناب تے راوی تے جیلم تے سندھ تے ستلج تے بیاس جنے بھی دریا نے یہ سارے کتھے جا کے ڈگدے نے سمندر وچ تے سمندر دے اندر کنے قطرے نے اللہ اکبر اڑا ساڈا سمندر ہے پتہ کنا ہے زمین ساری کھلار دی ہے نا تے اے ساری زمین تے سمندر لائیے تے زمین صرف 1/4 بن دی ہے چوتھا حصہ 3 حصے اے دے نالوں پانی زیادہ ہے اور جڑا ساڈا سمندر ہے نا اے دا کنارہ ہے کراچی اے دا کنارہ ٹھٹھا اے دا کنارہ گوادر اے دا کنارہ جدہ اے دا کنارہ بمبئی اے دا کنارہ انگلینڈ دے سمندر دا کنارہ ہے ہالینڈ پیرس دے سمندر دا کنارہ ہے امریکہ دے سمندر دا کنارہ ہے رشیا دے سمندر دا کنارہ ہے چین دے سمندر دا کنارہ ہے پر اللہ دا علم ایک ایسا سمندر ہے جیدہ کنارہ ہی نہیں سبحان اللہ ماشاءاللہ نبی پاک علیہ السلام دا سارا علم ایک قطرہ تے اس ایک قطرے دے مقابلے تے اللہ دا علم کنا سمندر ہے جیدہ کنارہ ہی کوئی نہیں اسی کدوں یار اللہ دے علم دے برابر نبی پاک دے علم مننے نہ اے ساڑے دے جھوٹ نہ لا اسی نہیں من دے اسی کہنے کی ہیں وہ گل سن لے اسیاں نے سید اسد دا سارا علم ایک پاسے خطیب صاحب دا علم ایک پاسے پیر جہانگیر صاحب دا علم ایک پاسے ساری دنیا دے مولویاں پیران دا علم ایک پاسے ساری دنیا دے انجینئراں سائنسداناں دا علم ایک پاسے سارے ولیاں غوثاں قطباں ابدالاں دا علم ایک پاسے حوراں دا علم ایک پاسے فرشتیاں دا علم ایک پاسے اللہ دے نبیاں دا علم ایک پاسے تے آمینہ دے لال دا علم ایک پاسے اللہ دے علم نال مقابلہ کوئی نہیں ہاں ساری مخلوق دا علم ایک پاسے اللہ دے محبوب دا علم ایک پاسے اے اسی کہنے اے نے 7 فرق اللہ دے علم اور نبی پاک دے علم دے درمیان اے اللہ نے نبی پاک علیہ السلام نو اے علم دیتا کس کس طریقے نال کئیاں طریقے نال ایس طریقے نال ایس طریقے نال ایس طریقے نال ایس طریقے نال کئیاں طریقے نال علم دیتا ایک دن نبی کریم علیہ السلام تشریف لے آئے سرکار دے ہاتھ سن 2 کتاباں سبحان اللہ ایک ایس ہاتھ ایک ایس ہاتھ سرکار نے فرمایا تدرون ما ہذان الکتابان صحابہ پتا جے 2 کتاباں کیڑیاں نے کیڑی کیڑی کتاب ہے پتا جے کتاب میرے سامنے موجود ہے مشکات شریف ترمذی دے والے نے حدیث نقل کی تھی حدیث بالکل کھری تے سونی تے ستھری پتا ہے صحابہ کیڑیاں کتاباں نے یا رسول اللہ پتہ نہیں ہاں جو 10 دیو گے پھر لگ جائے گا پتہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ھذا کتاب من رب العالمین اے سجے ہاتھ والی کتاب مینوں اللہ رب العالمین نے عطا فرمائی ہے سونیا اس کتاب چ ہے کی فرمایا فیہ اسماء اہل الجنہ وَأَسْمَاءُ آبَائِهِمْ وَقَبَائِلِهِمْ اس کتاب دے اندر جننے جنتی نے سارے جنتیاں دے نانے اونا دی ابا جی دے نانے اونا دی برادری دے نانے اللہ اکبر یا رسول اللہ
اچھا یار میں توانے گل کرنی ہے بڑے درد نال نعرے میں لگتا ویکھدے پیاں اے فرما اے جلسہ ساڑے سنیاں دا جلسہ ہے کہ شیعاں دا جلسہ ہے سنیاں دا ہاں جی سنیاں دا تے سنیاں دے جلسے پتہ لگنا چاہیے شیعاں دا جلسہ نہیں ہے سنیاں دا جلسہ ہے کہ نہیں پتہ لگنا چاہیے پتہ لگنا چاہیے میرا گھر اس ویلے لٹیا جا رہا ہے ڈاکو پی گئے مینوں میرے گھر نوں ڈاکو پی گئے تے ڈاکو بھی اپنے سنی بن کے شیعہ نظریات نوں فروغ دے رہے ہیں دیکھو شیعہ بھی مولا علی نوں مندا ہے اسی بھی مولا علی نوں مندے ہیں پر شیعہ صرف مولا علی نوں مندا ہے ہور کسے نہیں مندا تے سنی مولا علی نوں بھی مندا ہے تے اوس ابو بکر نوں بھی مندا ہے جنوں مولا علی نے آپ من لیا ہے سبحان اللہ سنی مولا علی نوں بھی مندا ہے تے اوس عمر فاروق نوں بھی مندا ہے جس عمر فاروق نوں مولا علی نے اپنی سکی شہزادی حضرت فاطمہ زہرا دی لخت جگر مولا حسن حسین دی سگی بیٹی ام کلثوم دا رشتہ مولا عمر نوں دتا مولا علی نے سنی مولا علی نو بھی مندا ہے اس مولا عثمان نو بھی مندا ہے جس عثمان نو نبی نے اپنی 2 بیٹیاں دتیاں اس واسطے تواڈی مہربانی ساڈے جلسے چ نعرہ تحقیق ضرور لگنا چاہیے پتہ لگے اسی ایک علی نو منن والے نہیں اسی چواں نو منن والے نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق حق چار اللہ کرے تیری مدد اللہ کرے تیری مدد نبی کرے تیری مدد علی کرے تیری مدد آمین صدیق کرے تیری مدد ساڑھے مصیبت بن گئے نے جلسیاں چ سانو نقیب مل گئے نے کئی جڑے اللہ دا عذاب بن کے ساڑھے تے مسلط ہو گئے کئی نات خاں آ گئے او جناب صحابہ دا نام لینا ہی گوارا نہیں کر دے سرکار دی شان بیان کرن کے پھر علی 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 شیعہ وچ بیٹھے ہوندے نے او پھر بڑے پیسے دینے مولا علی دے نام تے آندے نے پر اے کم چنگا علی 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 اسی تے اونجی مولا علی دے نوکراں دے کول اسی تے علی دا نام سن کے لیکن کی پتہ او وچ ٹیکا کیڑا لا رہے ہے وہ پوریاں نسلاں نوں دسنا چاہندا ہے مولا علی دین دا وارث سی ابو بکر عمر تے عثمان تے فراڈی سن جو انہاں دی تقریر ہوندی ہے نا خدا دی قسم مولا علی بھی وارث نے پر انہاں تو وڈے دین دے وارث حضرت عثمان جے حضرت عثمان بھی دین دے وڈے وارث نے پر انہاں تو وڈے وارث حضرت عمر فاروق نے حضرت عمر بھی دین دے وڈے وارث نے پر ساری امت وچوں سب تو وڈے دین دے وارث حضرت ابو بکر صدیق نے یار تواڈے پیر صاحب جاندی ہے جے کسے نوں اپنا مسلح دے جان تسی کیاں دے ہوئے میرے پیران دا سجادہ نہیں مسلح حضرت صاحب انہوں دے کے گئے نے یار سارے صحابہ وچوں نبی کریم علیہ السلام جاندی واری اپنا مسلح دے کے کنوں گئے نے ابو بکر صدیق نوں دے کے گئے نے ابو بکر صدیق نبی پاک علیہ السلام دے روحانی جانشین بھی نے سیاسی جانشین بھی نے ابو بکر صدیق دا ثانی پوری امت چ ہے ہی کوئی نہیں اے عقیدہ اس عقیدے نوں سنبھال کے رکھیو خدا دی قسم عقیدے چ گڑبڑ ہو گئی کوئی نیکی کوئی نماز قبول نہیں ہونی نیکیاں نمازاں تاں ہی قبول ہونگیاں جی عقیدہ بالکل اہل سنت و جماعت حال ہویا تھا اگر سرکار نے کی فرمایا آج جی سجی ہاتھ والی کتاب ہے کی ہے سارے جنتیاں دے نا انہاں دے ابیاں دے نا انہاں دی برادریاں دے نا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اللہ نے اخیر تے ٹوٹل ولا دیتا ہے اخیر تے ٹوٹل لگ گیا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا نہ کوئی اس نام وچوں کڈیا جا سکتا ہے نہ کوئی نواں نام اے جواڑیا جا سکتا ہے اس کتاب ٹوٹل جنتیاں دے نا جے فرمایا تے اے جان دیو اس میرے کھبے ہاتھ والی کتاب کیڑی ہے یا رسول اللہ دسو گے تے لگے گا پتہ فرمایا ھذا کتاب من رب العالمین ایک کتاب بھی مینوں اللہ رب العالمین نے عطا فرمائی ہے اس کتاب دے اندر سارے دوزخیاں دے نانے فیہ اسماء اہل النار و اسماء آبائہم و قبائلہم سارے دوزخیاں
اماں دے نام نے انہاں دے ابیاں دے نام نے انہاں دی برادری دے نام نے نبی پاک نے فرمایا اللہ نے تھلے ٹوٹل بھی لا کے دے دیتا نہ کوئی اے دے چوں کڈیا جا سکدا نہ کوئی نواں بندہ اس لسٹ چ واڑیا جا سکدا ہے میں تواڈے کول ایتھے آیا کوئی ساتھی محبت نال مینوں کتاب گفٹ کرے آج یہ کتاب ہے تواڈی خدمت وچ تحفہ کتاب دینے دا مطلب کی ہوندا ہے کہ میں اے دے تو سونا ورگ چاڑ کے تے غلاف چاڑ کے نو الماری چ رکھ دیں یا نو پڑھاں کوئی مطلب ہے نا پڑھاں تے سمجھا نے لکھیا کی ہے تے جے میں اس تحفے نو اندر رکھ دیاں پڑھا ہی نہ ویکھا ہی نہ تو میں اس تحفے دی قدر کیتی نہیں چلو جڑے عام دوست احباب نے انہاں دے تحفے نال تے انج کیتا جا سکتا ہے پر جے مینوں میرے حضرت صاحب دین تحفہ کیا پترا کتاب یہ پڑھنی ہے تو میں کتاب لے کے نہ پڑھا ویکھا ہی نہ تو میں پھر حق تے ادا نہیں نہ کیتا یار سوچ یہ کتاباں دیتیاں نبی پاک نو کنے سن اللہ نے تے نبی پاک نے کھول کے ویکھیاں سن کہ نہیں سن ویکھیاں صرف ویکھیاں سن یا ساری لسٹ نو ویکھیا سی تے پہچانیا سی پتہ لگا نبی کریم علیہ السلام کلے کلے جنتی نو بھی جان دینے تے میرا لجپالا کا کلے کلے دوزخی نو بھی جان دا ہے کیونکہ نام ہی اللہ نے لکھ کے دیتے نا انہاں دے ابیاں دے نام انہاں دی اور تاں ہی نبی پاک نے ایک دن فرمایا ابو بکر بھی جنتی سبحان اللہ عمر بھی جنتی عثمان بھی جنتی علی جنتی طلحہ جنتی زبیر جنتی سعد جنتی سعید جنتی عبد الرحمن بن عوف جنتی ابو عبیدہ ابن الجراح العامری بھی جنتی 10 صحابہ دا نام لے لے کے سرکار نے فرمایا سارے جنتی نے سبحان اللہ ایک اور حدیث شریف سن لو ایک دن فجر دی نماز لینا نبی کریم علیہ السلام لیٹ ہو گئے صحابہ بیٹھے نا کہ سرکار آن گے تے نماز پڑھان گے تے پڑھ لیں گے سرکار لیٹ ہی ہو گئے بہت دیر ہو گئی اتنی دیر ہو گئی صحابہ فرماندے نے سانو ڈر لگن لگ پیا کہ سورج نہ نکل آئے صحابہ نے یہ نہیں کیتا کہ چلو اٹھ کے پڑھ لی سرکار تے لیٹ ہو گئے نے تے اج دا زمانہ بھی نہیں سی کہ تواڈے مولوی صاحب 5 منٹ لیٹ ہو جان نا فجر لے تو تسی گلاں کرنیاں شروع کر دیندے ہو راتی مولوی حلوہ بہتا کھا لیا ہونا نا ہاں ستا رہ گیا وا اٹھ کے آئے نہیں نہ میاں نہ مولوی صاحب بھی امام صاحب بھی انسان ہوندے نے 100 مسئلے مسائل ہوندے نے تے نہ جدے پیچھے نماز پڑھی ہے نا پھر انہوں کدی مینا نہیں ماری تھا نہ ہاں کوئی گل ہوئے تے بڑے ادب نال کلیاں کر کے عرض کر لو سرکار انج گل ہو گئی ہے توجہ کر لو بس ایس تو ود نہیں متا انہوں دے بارے کوئی مندہ خیال دل جاوے کیوں اپنی نمازاں دا بیڑا کر نماز پڑھنی ہے انہوں راضی کرنے واسطے لوکی سمجھتے ہیں ساڈا ٹور تاں ہی بندا ہے گھر بیگم نہیں کھلون دیندی اسی جا کے بدلا مولوی صاحب تے کڈیے انج نہ کریا کرو انج نہ کرو جدے پیچھے نماز پڑھیے پھر ادا حیا بھی کرید ہے اچھا جی سرکار لیٹ ہو گئے پڑھو جی حدیث شریف صفحہ 72-73 علی سرکار جو لیٹ ہو گئے نا تشریف لے آئے تو سرکار نے جلدی جلدی 2 رکعتاں پڑھائیں 2 رکعتاں پڑھا کے مختصر رکعتاں سرکار نے سلام پھیریا ادھروں سلام پھیریا ادھروں سورج باہر نکل آئے سرکار نے ارشاد فرمایا سلام پھیر دیں علی مصافکم کما انتم جی میں صفحہ بیٹھے ہونا انجی صفحہ بیٹھے رہنا سرکار نے گل کہہ کہ ہون صحابہ کرام وال منہ کیتا سرکار نے فرمایا پتہ بنیا کی اسی سویرے اٹھے سرگی تہجد واسطے اسی وضو کیتا 2 رکعتاں نیتیاں نماز وچ گئے
تے साड़ियां अखां ते भार पैना शुरू हो गया। इन्ना भार पिया असी नमाज विच ही ना नींद चले गए। जदों असी नींद च गए फ़इज़न आना बिरब्बी तबारक व तआला फी अहसन सूरा। असा रब करीम दा दीदार कीता बड़ी सोहनी सूरत विच, बड़ी सोहनी सूरत विच। इस जुमले दे दो माने ने। बड़ी सोहनी सूरत विच कौन सी? कौन सी बड़ी सोहनी सूरत विच? बास बुजुर्गां ने तर्जमा किया बड़ी सोहनी सूरत विच सी अल्लाह ताला, तो बास ने तर्जमा किया बड़ी सोहनी सूरत विच असी सां बड़ी सोहनी सूरत विच। अच्छा एक गल याद रखना, सूरत का तर्जमा इत्थे सूरत ही करना, शक्ल नहीं कर लेना, क्योंकि शक्ल तो अल्लाह करीम पाक है। मेरे अब्बा जी किबला अल्लाह ताला उन्हां दा साया सलामत रखे, वो एक गल सुनाते होंदे ने। धोबी घाट जलसा सी ते साडे सुल्तानुल वाइज़ीन हज़रत मौलाना अबू नूर मौलाना मुहम्मद बशीर साहब कोटली लोहारा वाले रहमतुल्लाह अलैह, साहबजादा अताउल मुस्तफ़ा साहब जमील उन्हां दे वालिद, वो तकरीर कर रहे सन ते सदारत फरमा रहे सन साडे आका नेमत मुहद्दिस आज़म पाकिस्तान हज़रत अल्लामा अबुल फजल मौलाना मुहम्मद सरदार अहमद साहब रहमतुल्लाह अलैह। हुजूर मुहद्दिस आज़म ने खुद उन्होंने बुलाया तकरीर वास्ते। असी सोचते कि यार जो मेहमान आया चलो जिस कोल गलती वलती हो भी गई है तो चलो खैर है, कोई नहीं, एवं लोगों के सामने बेदबी बेइज्जती ना होवे। लेकिन ये साडे बुजुर्गों का मकसद तुहानू राजी करना नहीं सी, अल्लाह नू राजी करना सी। उन्होंने मकसद की सी तुहाडी इस्लाह हो जाए बस। वो गलती नाल हज़रत अल्लामा मौलाना बशीर साहब कोलों मूँह चो निकल गया। सरकार फरमांदे ने असां अल्लाह नू बड़ी सोहनी शक्ल च वेखिया, ए मूँह चो निकलिया तो हुजूर मुहद्दिस आज़म ने फरमाया मौलाना अरे मौलाना तौबा करो, अल्लाह ताला शक्ल से पाक है। क्या जनाब उन्हां दी भी नेक नीयती लिल्लाहियत ना फट के बिल्कुल हुजूर सही फरमा रहे ने, अल्लाह ताला शक्ल तो पाके अल्लाह नू बड़ी सोहनी सूरत च वेखिया। दो तर्जमे ने, एक तर्जमा है कि असां अल्लाह ताला नू वेखिया बड़ी सोहनी सूरत च। बड़ी सोहनी सूरत च कौन सी? अल्लाह ताला। लेकिन बाज़ फरमांदे ने नहीं, सरकार खुद फरमांदे ने असी बड़ी सोहनी सूरत च। की मतलब? आड़ी सरकार दी आ सोहनी सूरत सी, ये सोहनी नहीं सी? ये भी बड़ी सोहनी सी। ये नाल दी सूरत किदी होनी है? सबसे औला सबसे बाला वाला भी सारे अच्छों से अच्छा समझिए जिसे, सारे अच्छों समझिए जिसे है उस अच्छे से अच्छा ऐ सूरत भी सरकार दी सोहनी सी, पर सरकार दी एक सूरत ऐ सूरत नालों भी सोहनी सी। वो सूरत केड़ी है? अच्छा, जिस मौलवी साहब ने देवबंद वाला मदरसा बनाया ना, उस मौलवी साहब का नाम है मुहम्मद कासिम नानोतवी। उन्होंने कोलों चंगियां गल्लां भी अल्लाह ने लिखवाइयां ने ते कुछ गलतियां भी उन्होंने कोलों होईयां मौलवी साहब कोलों। एक तो उन्होंने बड़ी बुरी गलती की ना, उन्होंने ये कह दिता नबी पाक दे हुंदियां 6 नबी होर सन। असीं आने सोहने दे हुंदियां एक भी नबी होर नहीं सी, उन्होंने 6 होरां नूं भी नबी पाक दे हुंदियां नबूवत मिली सी। जे 6 होर सन सरकार दे हुंदियां फिर सोहना आखिरी नबी तो नहीं ना रहिंदा। ऐ ते उन्होंने बड़ी गलती की जिहदी वजह नाल ईमान ही खत्म हो जाता है। लेकिन सिर्फ गलतियां ही नहीं कीतियां, चंगी गल भी की। साडा मिजाज है जी गलत गल है उन्होंने गलत आखो, जी सही गल है उन्होंने सही आखो। तो कई ऐसे भी समझदार ने वो जी गलत गल आंदे नहीं ए ठीक है, तो जी सही की होंगे कहते नहीं है गलती लगी हज़रत साहब नूं। अल्लाह सही नूं सही करन दी तौफीक देवे तो गलत नूं गलत। वो
قاسم نانوتوی صاحب نے سرکار دی اس صورت دے بارے ایک بڑی سونی گل لکھی ہے. رہا جمال پہ تیرے حجاب بشریت. آیا سونیا رہا جمال پہ تیرے حجاب بشریت. آقا جڑا تیرا اصل حسن ہے نا او دے سامنے اللہ نے بشریت دا پردہ پا دیتا ہے. رہا جمال پہ تیرے حجاب بشریت. نہ جانا کون ہے نہ جانا کون ہے کچھ کسی نے جزے ستار سوا خدا کے بھلا کوئی تجھ کو کیا جانے سوا خدا کے. اللہ تو بغیر سونیا تہاڈی اصل صورت جان دا ہی کوئی نہیں. سوا خدا کے بھلا کوئی تجھ کو کیا جانے تو شمس نور ہے. آقا تسی صرف نور ہی نہیں نور دے سورج ہو. تو شمس نور ہے شب پر نمت اولو الابصار. خیر سرکار فرماندے نے اسی بڑی سونی صورت سا. اللہ نے فرمایا یا محمد اے سونے محبوب. اساں کہ لبیک یا رب یا اللہ میں حاضر. اللہ کریم نے پوچھا سونے دس فیما یختصم الملأ الاعلی. او جڑے میرے خاص فرشتے نے نا کس مسئلے جھگڑا کر رہے ہیں ذرا دس. سرکار فرماندے نے کل تو صحابہ میں رب دی بارگاہ چرز کی تا لا ادری مینوں کی پتا یا اللہ کس مسئلے جھگڑا کر رہے ہیں. یا اللہ مینوں نہیں پتا کس مسئلے جھگڑا کر رہے ہیں. اللہ نے پھر پوچھا سونے دس تے صحیح کس مسئلے جھگڑا کر. یا اللہ مینوں نہیں پتا. قالہا ثلاثن اللہ نے 3 واری پوچھا ہے فرشتے کس مسئلے جھگڑا کر رہے ہیں. تے اساں 3 واری کی کیا یا اللہ مینوں نہیں پتا. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا فوضع کفہ بین کتفیا فوجدت برد اناملہ بین صدیا. اللہ کریم نے سانو فیض عطا فرمایا جدی وجہ نال سانے سینے ٹھنڈ پہ گئی. فتجلی لی کل شیء وعرفت تے کائنات دی کلی کلی شے میں مصطفیٰ تے روشن ہو گئی. سبحان اللہ ماشاءاللہ. اللہ نے فیض عطا فرمایا تے رب دے فیض نال بنیا کی کلی کلی شے میں مصطفیٰ تے روشن ہو گئی. کوئی کہہ سکتا ٹھیک ہے روشن تے ہو گئی پر پچھاڑیاں تے نہیں نا. اب ایک سارا مجمع میرے سامنے روشن ہے. میں ادھر وینا آ سارے بندے میرے نظر آ رہے ہیں. ادھر وینا آ سارے نظر آ رہے ہیں. ادھر وینا آ سارے نظر ادھر وینا سارے نظر آ رہے ہیں. لیکن میں سارے نو جاندا پچھاڑدا تے نہیں نا. لوکی کہندے نے جو سرکار نے سارے نو ویکھ تے لیا پر پچھاڑیا تے نہیں نا. سرکار نے اس شک نو بھی کٹ کے ماریا. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا فتجلی لی کل شیء وعرفت. کائنات دی کلی کلی شے میں مصطفیٰ تے روشن بھی ہو گئی کہ کلی کلی شے نو میں مصطفیٰ نے جان بھی لیا پہچان بھی لیا. سبحان اللہ اللہ اکبر. یا رسول اللہ حق جاریات زندہ باد زندہ باد. وہ اسی ایک ناز شریف دا ایک شعر پڑھ دے ہیں. وہ شعر ایویں نہیں ہوتی بیک تے حدیث موجود ہے. کیڑی سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. صلو
تو ہوں اللہ نے دیتا فیض، سرکار کی فرماندے نے کلی کلی شہر روشن بھی ہوگی تو میں پہچان بھی لیا۔ اللہ نے فیض دین تو پہلے کی پوچھیا سی؟ سونے دسو فرشتے کس مسئلے جھگڑ رہے نے؟ سرکار نے کی جواب دیتا سی؟ یا اللہ میں نہیں پتا۔ جدوں پڑھا دیتا کلی کلی شے وکھا دیتی نا تے ہن اللہ نے پھر وہ گل پوچھی، سونے ہن تے دس، ہن تے دس۔ جدوں نبی کریم علیہ السلام نو اللہ نے فیض دین تو بعد پوچھیا، ہن نبی کریم علیہ السلام نے فوراً جواب ارشاد فرمایا، فی الکفارات والدرجات، یا رب العالمین تیرے قرب والے فرشتے اونا چیزاں جھگڑ رہے نے جڑیاں چیزاں کفارہ بندیاں نے، تے اونا چیزاں دی اندر بھی جھگڑ رہے نے جنہ چیزاں دے نال بندیاں دے درجات بلند ہو جاندے نے۔ لو جی ہن کلی کلی شے دی ڈیٹیل سرکار نے دسنی شروع کر دیتی۔ اللہ نے اس طریقے نال بھی نبی پاک نو اے فیض عطا فرمایا تے کائنات دی کلی کلی شے دا علم عطا فرمایا۔ اس مضمون نو تے جنہ چاہواں میں بیان کر میں تھک سکدا ہاں، لیکن اے سونے دے اے علم پاک والا شان جڑا ہے نے پورا بیان نہیں ہو سکتا۔ میں بنیاد ایسی بن دیتی ہے کہ تسی اس بنیاد نو ذہن نشین کر لو گے تو انشاءاللہ کوئی مائی دا لال تواڈے دل دماغ وچ شک دا کنڈا نہیں چوب سکے گا۔ تقریباً سوا گھنٹہ ہو گیا مسئلہ بیان کرنے علم غیب والا۔ ٹھیک ہو جا پتر، تو بڑی گپا ماردہ سامنے بہ گئے۔ لو جی اے مسئلہ پہلے ہن ختم کریے، پھر دو مسئلے اگے اور بیان کرنے نے۔ تواڈے چو کسے بیلی نو نبی پاک دے ایس مسئلہ علم غیب دی جے سمجھ نہیں آئی، کوئی اور سوال اس مسئلہ علم غیب تے جے ذہن وچ آ رہے ہیں تے بڑے آرام نال کھلو کے سوال کر کے دل دی تسلی کرا سکتے ہو بھئی۔ سبحان اللہ۔ لیکن مہربانی کر کے سوال او کرے جنہیں پہلے 7 فرق سمجھ لے نہیں، اے نہ ہوئے کہ گڈی پھیرو پیچھے لیانی پوے مینوں۔ مسئلہ علم غیب تے کسے ساتھی دے ذہن وچ کوئی سوال ہے تے بسم اللہ جی۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ شیر کی للکار ہے، شیر کی للکار ہے۔ ہاں جی، کوئی ساتھی جنہوں مسئلہ علم غیب دی جے سمجھ نہیں آئی تو بسم اللہ جی۔ ہاں جی کوئی ہے بھائی؟ جی جی تحذیر الناس، تحذیر الناس انہوں نے باقاعدہ 6 نبی منوان واسطے پوری کتاب لکھی ہے۔ ماشاءاللہ جی۔ بس اللہ تعالیٰ غلطی بندہ کر جاندہ پھر دعائے منگو اللہ تعالیٰ جے غلطی ہو جائے کسے کو تو انہوں توبہ دی توفیق عطا فرمائے۔ اے کم بڑا ماڑا ہوندہ جدو بندہ غلطی کر جائے یا بزرگ کو غلطی کر جائے بندہ آکھے نہیں میں بزرگ نو ویکھنا ہے میں نبی پاک نو نہیں ویکھنا، نا اللہ سانو صرف اپنا قرآن تے اپنے محبوب دا فرمان ویکھن دی توفیق عطا فرمائے۔ ایمان دا نا ہے کہ ہر شے تو مقدم اللہ دا فرمان ہے، سونے مصطفیٰ دی ذات ہے۔ ہاں جی کوئی اور بیلی جنہوں میری تقریر دی کوئی سمجھ نہیں آئی؟ کر لو سوال جڑا کرنا جے۔ ہاں ہاں اچھی کرو نا سوال، 70 صحابہ والا سوال جڑا تو کرو نا سوال کرو جواب لے لو۔ عام طور پہ سوال کیا جاتا ہے کہ 70 صحابہ کو بھیجا گیا تھا نبی پاک کے ساتھ، ان کو شہید کیا گیا بعد میں، اگر آپ کو علم ہوتا تو آپ کیوں بھیجتے ان کو؟ سوال ایک واری کافرہ نے آکھیا جی ساڑھے وال مبلغ بھیجو، سرکار نے 70 مبلغ بھیج دیتے، انہاں کافرہ نے انہوں نے قتل کر دیتا، جے نبی پاک نو پتا سی انہوں نے قتل ہو جانا تے بھیجے کیوں؟ اے سوال ہے نا۔
میں کئی باری انہوں نے پوچھا نبی پاک کولوں کنہ نے منگے سن تے انہوں نے قتل کرنے والے کون سن؟ نہیں جواب دیں دے، میں جواب دینا۔ نبی پاک نے فرمایا میں نہیں ٹورنا انہوں نے، کیوں؟ انی اخشا علیہم اہل نجد، مینوں ڈارے نجدیاں انہوں نے قتل کر دینا ہے۔ یہ سرکار نے پہلے فرمایا سی۔ اوڑا سی نا بندہ گرنٹر زمانتی، انہیں کہا جی میں زمانتی انہوں نے کچھ نہیں ہوندہ، جے سرکار ہون نہ بھیج دے تو انہاں نجدیاں تے اگے کدی حیا نہیں کیتا، انہاں قیامت والے دن سونے دے خلاف کیس کریں، یا اللہ سانا کی کہنا تو اسی نہیں کلمہ پڑھیا تیرے سونے نے ساڑھے المبلغ ہی نہیں بھیجے، اسی منگے سن تے انہیں بہانہ بناتا ہے انہوں نے قتل کر دینا ہے۔ سرکار نے بھیجا جاؤ شہادت ہے مطلوب و مقصود مومن، سبحان اللہ، پہلے دس دیتا ہے انہوں نے نجدیاں قتل کرنے ہیں۔ لیکن اللہ دی سنت اللہ نو بھی پتا سی میرے نبیاں نو یہودیاں قتل کرنا ہے، پھر بھی اللہ نے نبیاں نو بھیجیا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، سونے نو بھی پتا سی انہاں نے قتل ہونا ہے، لیکن پھر بھی سونے نے بھیجیا، کیوں؟ شہادت ہے مطلوب و مقصود۔ اللہ سارے ہاتھ کھڑے کرو سارے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے، ناظر اہل سنت، ناظر اہل سنت، ماشاءاللہ۔ ہاں جی کوئی اور بیلی جنہوں میرے نبی پاک دے علم غیب تے کوئی شک شبہ کھلو جائے، اینا تے ہوئے گا نا قیامت والا دن آئے گا سونا میرے بارے گواہی دے گا، یا اللہ لوکی میرے علم تے مینے مار دے سن صحیح تو صداندہ سی، اور لیو میرے آقا تے مینے مار کے دیکھو میں تو اڈا منہ پنن واسطے تیار اور تقریر تو بھی کرنا ہے، تقریر میں بھی کرنا، تو میرے سونے دے آپ بیان کرنا ہے، میں سونے دی شان دیا صفائیاں بیان کرنا۔ سبحان اللہ۔ ویخ مرنا تم ہی ہے، مرنا میں بھی ہے، رہ کسے نہیں جانا، راتاں تیریاں چنگیاں لگ رہی ہیں کہ راتاں میریاں چنگیاں لگ رہی ہیں؟ اللہ لیویہ دیکھو کڈی اللہ تعالیٰ عزت دیندہ، تقریر میں کرنڈیاں قاری اشفاق صاحب دے نا دینا رہے اے نا واتو عزو من تشا واتو ذلہ من تشا، میں ان کو سٹنا شروع کر دیں اللہ جی اللہ جنہوں چاہوے عزت دیندہ ہے۔ کیڑے نے جی قاری صاحب؟ ماشاءاللہ ماشاءاللہ واہ واہ واہ، اللہ تعالیٰ عوام دے دلان چا اپنے علماء دا اسی طرح ہی پیار پائے۔ ہاں جی جی اگے چلیے، کوئی نہیں ویڈی اٹھائی، اے مسئلہ تسلی ہو گئی؟ بالکل ہوگی جی۔ سنے پنڈے چاڑے دو مسئلیاں دا بڑا رولا پہ گیا دو گروپاں چ۔ ایک مسئلہ یہ ہے کہ امام دے پیچھے سورت فاتحہ پڑھنی ہے کہ نہیں، ایک کیا مسئلہ ہے؟ تے دوسرا مسئلہ یہ ہے کہ رکوع آندیاں جاندیاں رفع یدین کرنا ہے کہ نہیں۔ اے دو مسئلیاں دا سنیا رولا پہ ہے پنڈے چ۔ میں کئی باری بڑا سوچدا ہاں جڑے ساتھی اپنے آپ نو اہل حدیث کہاندے نے نا، انہاں نو بڑے ہی لتر پینے نے، نہیں صحیح گل نہیں، میں تے انہاں واسطے ہدایت دی دعا ہی کرانگا، اگرچہ میں نو کئی بزرگ کہندے نے خبردار ہدایت دی دعا بھی نہ کریا کر، ہاں کیونکہ انہاں کیڑا مننا ہے، لیکن نہیں پھر میں تے ہدایت دی، اللہ تعالیٰ بڑیاں قدرتاں والا ہے، اللہ چاہے تے پتھراں نو زبان دے دے، میں تے اللہ دی باری، یا اللہ انہاں نوجواناں نو انہاں مولویاں نے تیرے محبوب دی شان سمجھن دا موقع ہی نہیں دیتا،
میں تے دعا ہی منگاں گا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون اللہم اہدی قومی فإنہم لا یعلمون یا اللہ میری قوم نو ہدایت عطا فرما انہاں لوکاں نو انہاں ملوانیاں نے تیرے محبوب دی شان سمجھن دا موقع دیتا ہی نہیں اللہم اہدی قومی فإنہم لا یعلمون انہوں نے لتر کیوں پہنے نے فرشتیاں کولوں ایک تے اس گلوں اے نبی پاک دے ادب دا خیال ہی نہیں کر دے انہاں دے کچھ وڈے مولویاں لکھ دیتا غلطی کر لئی ایک غلطی یہ کیتی کہ نبی پاک دا ادب صرف وڈے پرا جنہ کرنا ہے پتہ ہے انہوں یہ مسئلہ غلط ہے پھر بھی اڑ گئے نہیں نبی پاک دا ادب وڈے پرا جنہ کرنا ہے ٹھیک لیا ساڑھے مولوی صاحب نے اڑ گئے تو اڑا کی خیال نبی پاک دا ادب وڈے پرا جنہ کرنا ہے یار ہیں وڈے پرا دی بیوی نو تسی کی جاندے ہو پابی تے نبی پاک دیاں بیویاں النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم سبحان اللہ ماشاءاللہ اے وڈے پرا نال لڑ بھی بندہ پیندا ہے لڑنا نہیں چاہیے لیکن بندہ کدی کدی لڑ بھی پیندا ہے تے کہ جڑا وڈا پرا نال لڑ پوے کافر ہو جاندا ہے بولو کوئی دو پرا بیٹھے نہیں تھے کھلو کوئی دو پرا کوئی کھلو جاؤ میں مسئلہ ہی سمجھانا ہے یار یار نیڑے نیڑے آو نا آجا نیڑے ماشاءاللہ آجا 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 ماشاءاللہ تو چھوٹا ہے بڑا ہے تیرا کی نام ہے مزمل تیرا کاشف التاری ماشاءاللہ سچی دسیو تسی کدی آپس چ لڑے تے نہیں تھوڑا تھوڑا کدی کدی لڑ دے ہو نا انہیں کدی تینوں اتھوں پھڑیا کہ نہیں پھڑ لیندہ ہونا ہے نا پھڑ لیندے وہ وڈے پر ادب کرنا چاہیے نہیں کرنا نہیں چاہیے لیکن جدوں مزمل کاشف نو اتھوں پھڑدا کافر تے نہیں ہو جاندا گناہگار تے نہیں ہوندا گناہگار شاید ہو جائے بے ایمان تے نہیں ہوندا نہیں وڈے بھرا نو بندہ اتھوں بھی پھڑ سکدا ہے کافر نہیں ہوندا تے جے سونا صرف وڈا بھرا ہی ہوئے نا اتھوں پھڑنا تے در کنار ذرا کھور کے وکھا تیرا ایمان دا انج کڑاکا نکل جائے گا تو سونے دا تو وڈے بھرا جنہ کرنا ہے بہ جاؤ اچھا ایک تے اس گلوں بڑے انہاں نوں لتر پینے نے دوسرا اس گلوں انہاں نوں بڑے لتر پینے نے کہ انہاں دے مولوی صاحب نے لکھ دیتا ہے کہ نماز پڑھ دیاں نبی پاک دا خیال کھوتے دے خیال نالوں پیڑا ہے کھوتے دا خیال آوے تے نماز وچ کچھ نہیں بگڑدا تے جے نبی پاک دا خیال آ جائے تے بندہ مشرک بن سکدا ہے توبہ توبہ ایڈی گل لکھ دیتی ہن ہے تے پرلے درجے دی غلط گل نماز وچ السلام علیکہ ایھا النبی نہیں پڑھ دے تسی پڑھ دے ہو نا تے نبی پاک دا خیال آوندا کہ نہیں آوندا تے ادب نال آوندا کہ نہیں آوندا اللہم صلی علی محمد نہیں پڑھ دے تسی نبی پاک دا خیال آوندا کہ نہیں آوندا کہندے لے اے کھوتے دے خیال توبہ توبہ اچھا اس مولوی نے کر لی غلطی ہن اے جننے نے نا پچھلے وابی اے نہیں کہن گے انہیں غلطی کیتی کہن کہ نہیں تانوں سمجھ نہیں آئی انہیں لکھیا ٹھیک ہے
ایک تے ایس گلوں انہوں بڑے لتر پینے نے، دوسرا اس گلوں بھی بڑے لتر پینے نے کہ آڑے چھوٹے چھوٹے مسئلے نے نا، عرف اجدین ہو گیا، امام دے پیچھے فاتحہ والا مسئلہ ہو گیا، یہ بھی اتنا تشدد کرتے ہیں کہ اس وجہ نال جڑا امت نو پاڑ دے نے، اس وجہ نال بھی انہوں بڑے لتر پینے نے، حالانکہ مسئلے صحابہ چ اختلافی رہے۔ آؤ اسی عرض کر دینے ہیں کہ اسی امام دے پیچھے فاتحہ کیوں نہیں پڑھتے۔ سب تو پہلے میں اللہ دا قرآن پیش کراں گا، پھر نبی پاک دا فرمان پیش کراں گا۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون۔ یہ آیت نازل کدوں ہوئی؟ سرکار مدینہ شریف ہی سن، سرکار نماز پڑھا رہے سن، پیچھے ایک انصاری نے پیچھے پڑھنا شروع کرتا سرکار دے پیچھے، جو سرکار نے سلام پھیریا نہ فرمایا کون میرے پیچھے پڑھ رہا سی؟ آقا میں پڑھ رہا تھا۔ سرکار نے فرمایا تائیوں میں بھی آقا میرا حق کون کھو رہے ہیں؟ ہن ایتھے قرآن دی آیت آئی۔ امام احمد بن حنبل فرماندے نے انہاں وابیاں دے سب تو وڈے امام ابن تیمیہ نے لکھیا ہے، امام احمد بن حنبل فرماندے نے پورے محدثین دا اجماع نازلت فی الصلاۃ، اے ایت آئی نماز دے بارے مقتدیاں نو آرڈر آیا ہے۔ کی آرڈر آیا ہے؟ اذا قرئ القرآن، اوے مقتدیو جدو نماز دے اندر قرآن پڑھیا جائے، امام پڑھے قرآن، فاستمعوا لہو، کن لا کے قرآن سنیا کرو، وانصتوا، تے چپ کر جایا کرو، لبانو بند کر لیا کرو، لعلکم ترحمون۔ چپ کر جایا کرو تاکہ تواڈے تے رحمت پوے۔ اسی تو پئی اللہ تی مہربانی لین واسطے چپ کر دیاں تے قرآن سن دیاں، جڑا نہیں رحمت لینا چاہتا دی مرضی اسی کی کر سکنے ہیں؟ اے قرآن دا فیصلہ میں قرآن پیش کر رہے ہیں۔ اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون۔ حدیث شریف سن لو، سرکار نے امام دی ڈیوٹی وکھری دسی، مقتدی دی ڈیوٹی وکھری دسی۔ سرکار نے فرمایا جدوں بندے رل جان نہ کچھ، ایک امام بن جائے باقی مقتدی بن جان۔ اذا کبر الامام فکبروا، امام جدوں اللہ اکبر آکھے تسی بھی پیچھوں کی کیا کرو؟ اللہ اکبر۔ وَإِذَا قَرَأَ فَانصِتُوا، تو امام جدوں قرآن پڑھنا شروع کر دے تسی پیچھوں اپنے لب بند کر لیا کرو، بس بالکل نہ بولیا کرو۔ وَإِذَا قَالَ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّينَ فَقُولُوا آمین۔ تے جدوں امام قرآن پڑھ دیاں غیر المغضوب علیہم ولا الضالین آکھے تے تسی پیچھوں کی کہنا ہے؟ آمین۔ تو سارا قرآن پڑھ کے ویکھ لو، سارے قرآن وچ غیر المغضوب علیہم ولا الضالین صرف سورۃ فاتحہ ہے بس۔ ہاں امام دی ڈیوٹی قرآن پڑھنا، ساڈی ڈیوٹی کی ہے جدوں ولا الضالین آکھے اساں کی کہنا پیچھوں؟ آمین۔ ایتھے کہ بیلی کہنا پھر آمین تے اچھی کہہ لیا کریے نا، میں کہا کہنے چ تے رج کوئی نہیں، لیکن کہنی کیویں ہے؟ حدیث ساری پڑھ۔ سرکار نے کی فرمایا جدوں امام اللہ اکبر آکھے تسی پیچھوں کی کہنا ہے؟ کنی کو آواز نال؟ جنی آواز نال پیچھوں اللہ اکبر کہنا ہے اونی آواز نال پیچھوں آمین کہنا ہے۔ اچھی بھی کوئی آمین آکھے گا تو بہتر ہے، کوئی گناہ نہیں، گناہ نہیں، نماز ہوتی ہو جائے گی۔ دیکھو آمین ہے 3 طریقے دی، لیکن مینوں شک ہے تسی کہیں دے نہیں پیچھے آمین۔ کیا کرو آمین؟ آمین کنی آواز نال کہنی ہے؟ آمین اپنے آپ نو سنائی دے وے تے تسی تے بالکل ہی بول بند کر کے بیٹھے رہندے نا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جی دی آمین اس ویلے فرشتے بھی آمین کہندے جے،
وہ جدی آمین فرشتیاں دی آمین نہ رل جائے نا وہ دے اللہ سارے پچھلے گناہ معاف کر دینا. آمین آکھیا کرو. ایک آمین کہنا آمین تے دوجی ہے آمین کو انج بھی کہے تے او دی نماز ہو جاندی ہے. لیکن بہتر کی یہ کیویں آکھیا جائے آمین. ایک کہ اے آمین آمین اے جڑی ہے نا شرارت نال آمین اے دے پھینٹے لگن گے آمین اس طرح آمین یا آمین تھوڑا کھڑکا کے کرنی نا شرارت نال. اللہ تعالیٰ شرارت تو معاف فرمائے. لو جی میں ایک آیت ایک حدیث پڑھی ہے. ہن امام دے پیچھے سورت فاتحہ دا مسئلہ جے کسی نو سمجھ نہیں آیا تے کھلو کے ہونے سوال کر کے دل دی تسلی کرا سکتا ہے بھائی. جی وابی مولوی صاحبان کہندے اسی 300 حدیث پڑھاں گے فاتحہ دے مسئلے. میں کہا پتر ایک پڑھو میرے سامنے. 4 اپریل سن 1994 سی 16 سال تو زیادہ ہو گیا. فقیر انہوں نے مسیطے چلا گیا. ویڈیو موجود ہے. میں کہ ایک حدیث پڑھو آج صحیح میرے سامنے. کدی آخر تم آنکھیں کاٹ کاٹ کے کیوں ڈراتے ہو مجھے. ساری وادیاں دی کریم سامنے موجود سی. پر سم بکم عمی فہم لا یرجعون. آج بھی کیسر ہزاراں دی تعداد لوکی ہو کیسر ویکھ کے سدھے راہ تے آئے. ہے کوئی بیلی جن نے اس مسئلے تے کوئی گل کرنی ہوئے. جاری نمازاں نہیں جی دوسری نمازاں نہیں او دے وچ مقتدی کس طرح آدمی جائے او دے واسطے دلیل دوجی ہے. دوسری مسلم شریف دی حدیث ہے. کاتب وہی حضرت زید بن ثابت رضی اللہ عنہ دا فتوی لا قراءۃ مع الامام فی شیء. کسے شے وچ بھی امام دے نال قرآن پڑھنا ہی نہیں. بس پاویں جاری ہے پاویں سری ہے پاویں جنازہ کوئی شے امام دے نال قرآن نہیں پڑھنا. امام خاموش ہو کے پڑھ رہا تاویں نہیں پڑھنا فی شیء کسے نماز وچ بھی. بس موطا امام مالک دی حدیث حضرت عبداللہ ابن عمر کولوں کسے پوچھا تقرأ فی الظہر والعصر خلف الامام شیئا. جناب زور دی اثر تسی امام دے پیچھے کچھ پڑھ دیو کہ نہیں. فرمایا اللہ میں کوئی نہیں پڑھ دا. جاہری نمازاں دا ثبوت مضبوط ہے کیونکہ قرآن بھی ہے نبی پاک دا فرمان بھی ہے. اے دوجیاں نمازاں واسطے بھی ثبوت ہے لیکن اس درجے دا نہیں. جی ہاں جی اور بھی کسی نے امام پیچھے فاتحہ دا مسئلہ پوچھنا ہے تے ہن اگر رفع دین آ جائیے. اچھا تو ایک مختصر جی گل دس دینا. یہ اللہ کی فرماندہ نماز آکڑ آکڑ کے پڑھیا کرو کہ عاجزی نال. اللہ فرماندہ قوموا للہ قانتین. ایک نماز پڑھ دیا ایسی ایک نماز پڑھ دینے اے وابی حضرات تواڈے سامنے میں پریکٹیکلی دوویں نمازاں دا نقشہ کھچ کے وکھاواں گا. فیصلہ آپ ہی کر لینا آجی والی نماز کیڑی ہے تے آکڑ والی نماز کیڑی ہے. کئی مسئلے نا پریکٹیکلی دسنے پیندے نے. لو جی سنی نماز پڑھدا ہے اینج
سنی پڑھتا جی انج تو بھابی کیویں پڑھتا ہے؟ فیصلہ کر لو آجزی والی نماز کیڑی ہے تے آکڑ والی نماز کیڑی قوموا للہ قانتین. پڑھو جی ابو داؤد شریف صفحہ 152. پہلے رفع یدین ہوندا سی. اے میرے کول ابو داود شریف سیاستہ دی کتاب اتفاق نال میرے کول اس ویلے مسلم شریف نہیں سی. ابو داؤد شریف اتفاق نال ایک ساتھی دی گڈی چ پئی سی میں وہی لین دی. حضرت جابر بن سمرہ نبی کریم علیہ السلام تشریف لے آئے. والناس رافعوا ایدیہم تے لوگ اس ویلے رفع یدین کر رہے سن. سرکار آئے تے صحابہ کی کر رہے سن؟ رفع یدین کر رہے سن. قال زہیر اراہ قال فی الصلاۃ. ایک راوی زہیر کہندے نے مینوں لگدا انجے میرا خیال ہے کہ حضرت جابر نے فرمایا سی نماز وچ رفع یدین کر رہے سن. صحابہ رفع یدین کتھے کر رہے سن؟ نماز پڑھ رہے سن تے نماز وچ نہ رفع یدین کر رہے سن. فقالا تے نبی کریم علیہ السلام نے فرمایا مالی اراکم رافعی ایدیکم. اوے رفع یدین کیوں کر دے جے؟ کَأَنَّهَا أَذْنَابُ خَيْلٍ شُمْسٍ. اور جویں شرارتی گھوڑے پوچھلاں چک دے نے انج تسی رفع یدین کیوں کر دے ہو؟ اسکنوا فی الصلاۃ نماز وچ سکون کریا کرو. سبحان اللہ. لو جی آ حدیث شریف ہے جدی وجہ نال اسی نماز وچ رفع یدین نہیں کر دے. نبی پاک علیہ السلام نے صحابہ نو رفع یدین کردیاں ویکھ کے اے شوں شوں کی شروع ہو گئی. اچھا نبی کریم علیہ السلام نے نماز وچ صحابہ نو رفع یدین کردیاں ویکھ کے روک دیتا. کی روکیا؟ اوے جویں شرارتی گھوڑے پوچھلاں چک دے نے انج تسی رفع یدین کیوں کر دیو؟ نماز وچ سکون کریا کرو. لو جی ہون کسے نے رفع یدین دے مسئلے تے کوئی گل کرنی ہے تے بسم اللہ تسی سوال کر کے اپنے دل دی تسلی کرا سکتے ہو. سبحان اللہ. للکار ہے للکار ہے شیر کی للکار ہے. للکار ہے للکار ہے شیر کی للکار ہے. للکار ہے للکار ہے شیر کی للکار ہے. ہاں جی کوئی ہے؟ میں کئی باری چیلنج کیتا اور رفع یدین دے مسئلے تے رفڑ نہ پایا کرو. تسی آندے تہاڈی نماز نہیں ہوندی. چلو ایک حدیث وخا دیو، ایک حدیث نبی پاک نے فرمایا ہوئے جڑا رکوع آندیاں جاندیاں رفع یدین نہیں کرے گا او دی نماز نہیں ہوندی. ایک حدیث وخا دیو، 1 روپیہ لاکھ انعام لے لو. سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. اور زرداری صاحب نے اینی مہنگائی کر دیتی ہے تو انہوں مفت لاکھ روپیہ لب رہے لیندے کیوں نہیں یار تسی؟ یا چل دوسرا مطالبہ، ایک حدیث وخا، ایک حدیث
نبی پاک علیہ الصلاۃ والسلام نے ساری سیاستہ وچوں ایک صحیح حدیث وخا کہ نبی پاک علیہ السلام نے وفات شریف تک رکوع آندیاں جاندیاں رفع یدین فرمایا ہے. ایک صحیح حدیث وخا لے تاویں روپیہ لاکھ انعام لے لے. کہ جے تو کوئی ماٹھی حدیث لے آندی نا تے گل یاد رکھیں او جدوں چنگیاں ہوندیاں سن تے بندہ چنگی کراس کر دیندا سی مصول دین تو بغیر پھڑیا جاندا سی تے کنے پیسے دینے پیندے سن 11 گنا تے میں بھی 11 لاکھ لے لینا جے پر وہ 11 لاکھ میں شیخ کلونی نہیں لینا 10,99,999 روپیے اتنے فرالے دینی مدرسے واسطے دے کے 11 روپیے صرف آپ لے جاواں گا بس اور ہون تے آ جاؤ اور لاکھ روپیہ لے لو. فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. ہاں جی کوئی ساتھی 3 مسئلے آج بیان کیتے ہیں. علم غیب، امام دے پیچھے فاتحہ پڑھنا، نماز رکوع آندیاں جاندیاں رفع یدین کرنا. کسے ساتھی نو انہاں 3 مسئلیاں کوئی شک شبہ ہے تے کھلو کے بڑے آرام نال سوال کر کے دل دی تسلی کرا سکتا ہے. بھئی للکار ہے، للکار ہے، شیر کی للکار ہے، للکار ہے، للکار ہے، شیر کی للکار ہے، للکار ہے، للکار ہے، شیر کی للکار ہے، للکار ہے، للکار ہے، شیر کی للکار ہے. اچھا اجازت ہے بھئی بھی انہاں دیوبندیاں رولا پایا کو پنڈ ہے اتھے مناظرہ سی سید اسد نال ساڈا مولوی آ گیا سید اسد آیا ہی نہیں. اللہ دی قسم مینوں نہیں جے پتا کسے گل دا ایویں اپنے کو نہیں ٹول لائی جاندے نے. وہ جدوں مناظرہ طے ہوندا پہلے کچھ لکھ لکھا بھی ہوندا ہے کہ نہیں ہوندا شرطاں طے ہوندیاں نا تو وخاؤ میرے نال کتھے تساں شرطاں طے کیتیاں جے انج نہیں پترو سید اسد کولوں جتیا جاندا. سبحان اللہ. صاحب نے فوت ہو گیا میاں فضل حق. او دے مکان تے میٹنگ ہو رہی سی. او دے طے ہویا کہ علماء دا ایک بورڈ بنایا جائے گا جڑا او گندیاں عبارتاں نو باہر کڈے گا جنہ دی وجہ نال ملک دے اندر پواڑا پہ رہے. ہر مسلک نے 4 اپنے نمائندے دیتے. اہل سنت نے بھی، وہابیاں بھی، دیوبندیاں بھی، شیعہ بھی. تے اساں صاحبزادہ فضل کریم صاحب بھی موجود سن ہوتے مشورے نال 4 علماء دے نام دیتے. ایک مولانا محمد شریف صاحب رضوی پکھر والے جڑے ساڑی وڈی مسجد جامع رضویہ سنی رضوی جامع مسجد دے خطیب نے کونا دا نام سی. ایک حضرت مولانا محمد اشرف صاحب سیالوی اونا دا نام سی. ایک اونا چ مولانا مفتی محمد اشرف صاحب قادری مراڑیاں شریف والے اونا دا نام سی. ایک تواڈے ایس نوکر سید اسد دا نام سی. سبحان اللہ. 4 نام ساڈے والوں سن، 4 ہی دیوبندیاں والوں، 4 ہی وہابیاں والوں، 4 ہی شیعہ والوں. اس بورڈ دی چیئرمین شپ صدارت واسطے نورانی صاحب نے اعلان فرمایا کہ مولانا سید اسد صاحب اس بورڈ کے سربراہ ہوں گے. میں او دا چیئرمین میرا نام کنے تجویز کیتا نورانی صاحب نے. تے سب تو پہلے سپاہی صحابہ دے ضیاء الرحمان صاحب فاروقی اٹھے. انہاں نورانی صاحب نے آکھیا نورانی صاحب میں آپ کے انتخاب کی داد دیتا ہوں. اس مقصد کے لیے علامہ سید اسد سے بہتر کوئی آدمی ہمیں نہیں مل سکتا. ضیاء الرحمان فاروقی سب تو پہلے میرے نام دی تائید کی تھی. اس تو فوراً بعد ساجد نقوی صاحب کھڑے ہو گئے. انہوں نے کہا علامہ سید اسد کے نام پر تو ہمیں بھی کوئی اعتراض نہیں ہے، ہم بھی نہیں اپنا چیئرمین مانتے. وہابی نہیں بولے
لیکن انہوں نے مخالفت بھی نہیں کی تھی. میرا سٹیٹس یہ ہے کہ جس وقت سارے پاکستان دے کریم علماء ہر فرقے دی کریم جدوں سارے کٹھے ہوندے نے انہاں دی صدارت ہوندی ہے میرے حصے چ. بچو تو ہے کون جڑا سید اسد نال پنگا لین نو کرنا ہے؟ اے تینوں پتہ ہونا چاہیے پنگا لینا ہوندا سوکھا پھر پنگے چوں نکلنا اوکھا ہوندا ہے. لاہور جس مولوی دا نام ہے نا حماد او دا نام ہے. اس مولوی نو میں اپنے پتر نو آکھیا چھوٹے نو میں آکھیا پتر ذیشان ذرا چل نبڑنا اینو. انہیں ٹیلی فون کیتا ہویا تو ابا جی نال مناظرہ کردا پھردا تو تین کو حیا شرم نہیں ہوندی؟ تیرے نال کدوں طے ہویا سی مناظرہ؟ تو مناظرہ کرنا تو میرے نال کر. میرے نکے منڈے نے ماشاءاللہ. او خیر گل چلدی رہی. اخیر گل ہوئی کہ اے حماد اے لکھ کے دے گا کہ مولانا احمد رضا نے جڑے فتوے لائے نے نا اعلیٰ حضرت نے یہ ٹھیک نہیں غلط فتوے لائے نے تو لکھ پھر اس سے مناظرہ ہوئے گا. لو موضوع بھی تعین ہو گیا ہے. انہیں پھر ایڈی کے چٹ نہ ہو دے تو دستخط ہو دے نہ ہو دا کوئی لیٹر پیڈ کہ میں علماء دیوبند والوں کہنا کہ احمد رضا خان نے جڑے فتوے لائے نے ساڑیاں عبارتاں تے بالکل غلط نے. تو میرے پتر نے جواب بھی دے دیتا ہے لیکن دیکھ دیں کدو جواب واپس آتا ہے. تو انشاءاللہ میں میرا پتر ہی تیرے کڑاکے نہ کر دے میں پھر پتہ نہیں کدا مناظرہ کدی کیتا بھی ہے کہ نہیں کیتا. تو مناظرے ہیں سید اسد نے مناظرے کیتے تو نہ ہو گیا تو پہلے میں بھی مناظرے کروں گا تو میرا نہ ہو گیا. چھتر ہی پینے نے تینوں انشاءاللہ. تو اسی مناظرے کر دیا سونے دی عظمت واسطے تسی مناظرے کر دیو سونے دی عیب واسطے اور دنیا بھی ساڈی انشاءاللہ آخرت بھی ساڈی. ایویں میں فرالے چاہ کے نعرے مارنے شروع کر دیں ساجد میر نے میرے مناظرہ کرنا سی آؤ کتنے ساجد میر بیچارے نو پتہ ہی نہ ہوئے ایک مناظرہ اس نے جت جاؤں گا. اور مناظرہ ہوندہ ہی تھا پہلے شرطاں تے ہوندیاں نے دستخط ہوندے نے پائی جھوٹ نہ بول. فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. میں مناظرہ کرنا سے تیار ہوں لیکن گل ہی نہیں. میں آواں گا تنظیم المدارس دے صدر نو نال لے کے. اب مناظرے دا فائدہ تے ہوئے نا تو وفاق المدارس دے صدر نو نال لے کے آ جا. بس آؤ پیڑ تے بہ جانے ہیں جڑا بھی مسئلہ ہے قرآن حدیث دے مطابق مسئلہ طے کرتے جانے ہیں تاکہ قرآن پاکستان دے اندر امن دی فضا پیدا ہو جائے. کوئی لڑائی جھگڑا باقی رہے ہی نہ. ہاں جی کوئی اور بھائی لو جی کافی ٹائم ہو گیا ہے. آج تو میں نے لگتا سی میں پتہ نہیں پہنچ بھی سکنا ہے کہ نہیں. تو جی گیا تو بول جمعہ نہیں پڑھا سکیا آج میں. بس تواڈے چ کوئی خلوص والا ساتھی بیٹھا سی محبت والا تقریر ہو گئی ہے 2.25 گھنٹے تو زیادہ ہو گئے. ہاں جی دیو دا معنی ہے شیطان. ہاں جن شیطان تو بند جتھے شیطان بند ہوندہ ہے. جگہ مسجد ہے وہ ایک مقدس جگہ مسجد اللہ تعالیٰ جو مسجدہ نو مقدس پیار ہے انہوں ہی نام رکھے ہے جی اسی کی کہہ سکتے کیا ہے شیطان دا نام لکھنا جائز ہے یا نہیں؟ تو انہوں نے پوچھو نا جی انہوں نے پتہ نہیں کی نام لکھتا ہے انہوں نے اسی کی کہہ سکتے ہیں. میرا جو غلط ہویا مسجد یہ انہوں نے پوچھو نا جی تسی اپنا نام دیوبند کیوں لکھے ہے. اسی تے آنے دا نا ہی دسدا پہ تھے کون رہندے نے. ویسے یارو نہ گل بریلی دی نہ گل دیوبند دی. اسی تے کئی واری آکھیا ہے بریلی اور دیوبند شہر بنن تو پہلے جڑے ساڈے متفقہ مسلمہ بزرگ نے چلو انہاں دے عقیدیاں دے کٹھے ہو جانے. اے تے گل ٹھیک ہے نا. اسی اس تو ود کے اگے گل کیتی ہے دیوبندی علماء دے پیر و مرشد دا نام ہے حاجی امداد اللہ صاحب مہاجر مکی. انہوں نے ایڈے 7 مسئلے چل دے پہ نا ساڑھے تے انہوں دے خلاف انہاں 7 مسئلیاں تے فیصلہ کیتا ہے فیصلہ ہفت مسئلہ. اسی نے چلو یار اس نو بنیاد بنا کو پیر تو آڈا من اسی لینے ہیں
تو آؤ جھگڑا نبیڑ دیں بھائی آ جاؤ بسم اللہ. لیکن انہیں اپنے ابے دی مندے نے نہ اپنے پیر دی مندے نے, بندہ اتنے کرے تو کرے کی. ہوں بھی اسی کہنے چلو یار 3 بندیاں نو جج بنا لو, تسی اپنا کیس پیش کر دیو دے سامنے, اسی اپنا کیس پیش کر دیں, آؤ میدان دے اندر, پر جی میں دل کرتا جے کر لو, آ جاؤ میدان دے اندر. نہ اسی دے دینے جسٹس افتخار چودھری جنہیں فیصلہ کرنا ہے. جسٹس صاحب کیونکہ بڑے مصروف نے, ہو سکتا ہے آکھن میں بڑا مصروف ہوں مولویاں دے پواڑے چ نہیں آندا, لیکن شاید جو ججیے دی کر لینا فیصلہ کر لیں تو جھگڑا تو نبڑ جائے نا. وہ چھوٹے چھوٹے جھگڑے نبیڑتے ہیں, بہت بڑا جھگڑا نبڑے گا. جسٹس افتخار چودھری, ڈاکٹر عبدالقدیر خان تے مجید نظامی, آ 3 بندے جڑے نے, ڈاکٹر جوید اقبال, انہوں جج مان لینا. آؤ یار تسی فیصلہ کر لو, گل ساڈی سن لو, انہاں دی بھی سن لو, اللہ اللہ تو خیر صلی اللہ. یہ اسی اپنا کیس پیش کر دیں, اپنا کیس پیش کر دیں. اس تو وڈا کوئی گل ہو سکتی ہے؟ ٹی وی دے سامنے آ جاؤ, تسی بھی آ جاؤ, اسی بھی آ جانے ہیں. 3 مولوی تسی پہ جانا, 3 مولوی اسی پہ جائیں گے. بس اینا کام کریو, یہ جڑا بھی مناظرہ ہوئے گا نا انہوں لائیو نشر کرتے جانا, ٹی وی تے لوگ سنتے جان گے, فیصلہ تسی کر لو, سانو منظور ہے. میں تے اتھوں تک کہتا شاہ فہد بلا لوے سانو. اسی ادو سن 86 مطالبہ کہ شاہ فہد بلا کے ساڑی بھی گل سن لوے, انہاں دی بھی گل سن لوے, مناظرہ کرا لوے, لو جڑا جت جائے وہ دے حق وچ فیصلہ کر دے. لیکن نہیں, سم بکم عمی فہم لا یرجعون. ہاں جی کوئی ہے بھائی, اللہ کرے کوئی گاہک آ جائے, رولا تے پہ رہا باہر. بڑا ہی عرصہ ہو گیا کوئی شکار آیا نہیں قابو, اللہ کرے دعا منگو یار کوئی آ جائے. وہ اگے اگے اسی انہوں نے مگر مگر وہ گئے. روڑا بھی ختم ہو گیا یار. اجازت بھی ہوں پھر لو جی, یار زندہ صحبت باقی. کوئی سوال ہے جی؟ تو پھر انج کر لینے ہیں نا, جو جو کل غوث پاک دی ہو یہ بھی مندے جانا, سی بھی مندے جاؤں گے جی. واہ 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 ماشاء اللہ, اللہ جی واہ واہ, بزرگان کو تحفہ مل گیا, جزاک اللہ جی جزاک اللہ, واہ واہ ماشاء اللہ. کھڑکان واسطے ٹھیک ہے انشاءاللہ جی. جی حنفی کدوں دے آئے نے؟ اے امام اعظم نعمان بن ثابت, انہاں دا لقب سی ابو الملت الحنیفہ, دین حنیف والے. ابو الملت الحنیفہ, ملت دا لفظ زیادتی دی لمبے ہونے دی وجہ ملت والا لفظ ہٹ گیا تے رہ گیا باقی ابو حنیفہ. یہ اصل چ دین حنیف, اسیاں دین حنیف والے. تے قرآن نو پوچھ لینے نا دین حنیف آیا کہ تو فتبی ملت ابراہیم حنیفا, سبحان اللہ. حنیف ہوندا ہی او ہے جڑا ہر باطل تو وکھ ہوئے. اسی ہر باطل تو وکھ ہاں, اس واسطے اسی حنفی ہاں, دین حنیف والے. تے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے چونکہ ایسے دین نو ہے بنا سنوار کے پیش کیتا ہے, سرکار دے دین نو باباں دے اندر فصلاں دے اندر بیان کیتا ہے, اس واسطے اسی حنفی ہیں. ٹھیک ہے
ایک منٹ پہلے ادھر تسلی ہو لین دیں. ہاں جی ٹھیک ہے کہ نہیں؟ ہاں جی لو جی. دیوبندی مولوی بڑا شور پاندے جی کہندے اسی سنی بریلوی مولوی پیچھے نماز پڑھ لیندے ہیں, یہ ساڈے پیچھے کیوں نہیں پڑھدے؟ بہت زور پا کے لو جی یہ تو بڑا مسئلہ حل ہو گیا نا. نہیں گمراہ نہیں کرتے, سمجھنے والی گل ہے. دیوبندی حضرات کہندے نے اسی انہاں دے پیچھے نماز پڑھ لینے ہاں کیونکہ مسلمان پیچھے نماز ہو جاندی ہے, وہ سانو مسلمان مندے نے, اسی انہاں دے پیچھے نہیں پڑھتے. کیوں؟ سانو پتہ انہاں دا عقیدہ نماز وچ نبی دا خیال کھوتے دے خیال نالوں بھڑا ہے. جڑا اے خیال رکھے ہو پاویں جتھے مرضی کھلوتا ہوئے اودے پیچھے تے نماز نہیں نہ ہوندی, اسی تاں نہیں پڑھتے. اے نماز پڑھ کے دسدے نے اسی سچے ہاں, اسی نہیں پڑھتے اسی بھی دسدے ہاں اسی سچے ہاں. اسی لوکاں نوں وکھاਣ واسطے عقیدہ نہیں رکھیا, اسی اپنے اللہ نوں راضی کرن واسطے عقیدہ بنایا. سبحان اللہ. اے تے رڑے چڑھ گیا مسئلہ کہ جی جی ایک کتھے لکھے ہے غوث پاک کردے؟ نہیں کوئی نہیں سن کردے. ایک کتھے لکھے ہے رفع دین کردے سن غوث پاک؟ جی نہیں, کیڑی کتاب چ لکھے ہے؟ غنیت الطالبین نہیں, ہمبلی کہندے سن. تو جڑی کتاب ہے وہ کیڑی ہے؟ اس کتاب دا نام ہے غنیت الطالبین. ہن دیکھو نا جی غوث پاک تے گل ہونی ہے تے غنیت الطالبین تے غنیت الطالبین چ لکھیا ہے امام دے پیچھے سورت فاتحہ نہ پڑھو. پھر واپی انہوں نہیں مندے. غنیت الطالبین چ لکھیا ہے تراویاں 20 نے, یہ 8 پڑھتے ہیں 20 نہیں پڑھتے. ساری تحقیق یہ ہے کہ غنیت الطالبین غوث پاک دی کتاب نہیں. غوث پاک دی کتاباں نے الفتح الربانی, فتوح الغیب شریف ہے, وہ کتاباں سامنے رکھ لو تے غنیت الطالبین سامنے رکھ لو, انج لگدا وہ کسی بادشاہ دا کلام ہے, کسی فتو بھگوان دا کلام ہے. یہ غنیت الطالبین غوث پاک دی کتاب. دیکھو نا نبی کریم علیہ السلام کیڑی تاریخ نو پیدا ہوئے نے؟ 12 ربیع الاول نو. وہابی کی کہندے نے 9 ربیع الاول. 3 دنوں دا رولا ہے نا. تے غنیت الطالبین چ لکھیا ہے نبی کریم علیہ السلام 10 محرم والے دن پیدا ہوئے. ہن ایڈا ٹل غوث پاک تے نہیں سن لا سکدے. یہ کتاب غوث پاک دی نہیں.